یہ اپنا وسن کو یقین تجھ سا کوئی نہیں، تجھ سا کوئی نہیں، اے رسول امین۔ اور دست قدرت نے ایسا بنایا تجھے، دست قدرت نے ایسا بنایا تجھے، جملہ اوصاف سے جملہ اوصاف سے جملہ اوصاف سے خود سجایا تجھے، اے ازل کے غسی، اے ابد کے غسی، تجھ سا کوئی تجھ سا کوئی نہیں، اے رسول امین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیے گئے وقت کے مطابق خطاب کا آغاز ہونے لگا ہے۔ آج 10 روزہ محافل میں سے 5ویں محفل پاک ہے، اور بہت ہی خوبصورت واعظ فرمانے والے خطیب حضرت علامہ مولانا مفتی عبدالکریم نقشبندی شیخ پورا وہاں جامعہ دارالایمان ان کے محتمم ہیں۔ شرق پور شریف آستانہ عالیہ کل جس طرح کہ حضرت کیلے والا شریف کے سجادہ نشین وہ تشریف لائے تھے، آج یعنی وہ بھی ان کے پیر بھائی ہیں ماشاءاللہ، بڑی ہی خوبصورت شخصیت ہے۔ انشاءاللہ آپ کے بیان سے ہمارے قلوب و اذہان منور ہوں گے۔ استقبال کیجئے اپنی عقیدتوں میں اور ذوق کو دوبالا کرنے کے لیے نعرے کے جواب دیں، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ اللہ کریم کی بڑائی بیان ہوگی جب تو پھر سب سے اونچا نعرہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ کچھ بیلے اتھے بھی آ جاؤ، جنا آنا سی وہ آ گئے، ذرا پہار برابر ہو جائے، ادھر آ جاؤ، راہ وچ آ جاؤ، تشریف لے سیانے بندے پترو تو اٹھ کے سائڈ پہ ہو جائے، بچے دو تین نا اٹھ جاؤ، ادھر آ جاؤ، تشریف شاباش، تم ہی چنے منے اٹھو، اتھے آ جاؤ۔ چلو تشریف رکھو، چلو کوئی بات نہیں۔
ہوں جنہیں آنا سی نا وہ آ گئے ہاؤس فل ہو گئے الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه أجمعين والذين آمنوا أشد حبا لله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين معالی مرتبت ذوی الاحترام صد قابل عزت معزز و محترم علماء کرام بالخصوص پیر طریقت عالم شریعت فخر السادات حضرت صاحبزادہ سید فیض الحسن شاہ صاحب دامت برکاتہم العالیہ اطال اللہ عمرہ نعت خانہ شیر لسان برادران اہل سنت پر نور تقریب محرم الحرام دی برکت والی راتاں دے اندر مرکزی جامع مسجد نور منڈی سکھے کی دے اندر انعقاد پذیر ہے جتنے احباب تشریف لے آئے ہو اللہ سب نو برکت عطا فرمائے اہل محبت والے پروگرام وچ محبت والیاں دا ذکر سنن واسطے بیٹھے ہو اللہ سانو دوہاں جہاناں وچ محبتاں والے رکھے پیار تے محبت دے نال بیٹھنا مسجد بھی نور ہے پروگرام بھی نوری ہے اور انشاءاللہ نوری پروگرام ہے خیر والا پروگرام ہے اور جس طرح خیر نہ لائے ہو اس طرح برکتاں لیندے جاؤ گے مسائل حضرت شاہ صاحب جناب نے بڑے سونے سنا دینے بڑے اچھے عالم نے ساڑھے ہیرو نے اور زندگی اندر بھی قدر کرو اللہ جناب نے عمر خضر عطا فرمائے صاحبو اسی مسلمانہ اس گلتے فخر کرو کہ اسی مسلمانہ بلا امتیاز فرقہ بندی اسی مسلمانہ اور اسی جتنے بیٹھے ہیں سلیکٹڈ ہیں کچھ چیزاں انسان دی مرضی دے نال نہیں ہوندیاں پیسے دے نال حاصل نہیں ہوندیاں زور بازو دے نال میسر نہیں ہوندیاں اللہ تعالیٰ دا فضل ہوئے تے اللہ مفتی عطا فرمان دے نے جناب جتنے بیٹھے ہو ساڑھے جو کوئی آدمی اپنی مرضی دے نال اس وقت وچ پیدا نہیں ہویا ایس طور وچ مختلف برادریاں دے لوگ اسی اپنی مرضی نال نہیں بیٹھے جتنے جناب تشریف فرماؤ ساڑھے جو کوئی آدمی اپنی مرضی دے نال اپنے قبیلے اپنی برادری وچ نہیں آیا کیڑی برادری جانا کسے نو پوچھ کے نہیں ہویا جتنے احباب تشریف فرماؤ ساڑھے جو کوئی آدمی اپنی مرضی دے نال مسلمان پیدا نہیں ہویا دنیا تے 8 ارب انسان دی آبادی ہے ساڑھے جن بھائی 9% ساڑھے تو زیادہ نے 8 ارب انسان دی آبادی ہے 2 ارب کلمہ گو نے
200 کروڑ کلمہ گو نے، 1 ارب 75 کروڑ میرے عقیدے دی اہل سنت و جماعت نے۔ نیٹ آن کر ان کے ہر چیز میسر 75 کروڑ کلمہ گو کل فرقیاں وچ، جس عقیدے دا میں حامل ہے اس کی تعداد 1 ارب 75 کروڑ ہے۔ سوچ اللہ چاہتے آدم علیہ السلام دا حقیقی بیٹا بنا دے، زمانے نور چ پیدا کر دے، موسیٰ عیسیٰ علیہ السلام دا غلام بنا دے، اللہ نہ کرے جے ہندوؤں دے گھر پیدا ہو جندہ پھر کی بنتا؟ ہندو اپنی مرضی دے نال تے ہندو نہیں، ساری زندگی مندراں دی گھنٹیاں بجاندا، بتاں دی پوجا کردا، مر جاندا، تینوں اگ لا کے جلا دتا جاندا، تو جہنمی ہو جاندا، تینوں شعور بھی نہ ہوندا۔ اللہ نہ کرے سکھ کمیونٹی چ پیدا ہو جاندا، ساری عمر بے حجام تے ہی مر جاندا، اگ لا کے جلا دتا جاندا، تو جہنمی بن جاندا۔ دیگر کسے مذہب وچ اللہ بھیج دیندے اپنی مرضیاں نال نہیں، چوڑے چمار چرچل بڈش جینسٹ تیرگے کیمونسٹ پھر کی بندا؟ گل علماں دی نہیں۔ اے بھی یاد رکھی جے کوئی 4 رفون تو شکر کرے۔ یہ تو میں نے بلے شجاعت آ رہے ہیں، میں سنانا نہیں، گل خاص دی ہے۔ ہر قوم اندر سکالر، ڈاکٹر، پی ایچ ڈی، سائنسدان موجود نے، یونیورسٹیاں ہندو، سکھ، جینس، دیرگے، چرچل، ہر قوم دے اندر علم موجود ہے۔ بات علماں دی نہیں، بات اللہ تعالیٰ دے فضل دیجئے۔ اجے تیرا وجود بھی نہیں سی، میرے رب نے صدقت کر کے تیرے تے کرم فرمایا، تین بن منگیا مصطفیٰ دا غلام بنا چھڑیا۔ شکر ادا کرو مسلمان، آکھو الحمدللہ۔ حضرات ایکٹیو ہو کے بیٹھنا سنیے تو مجموعہ، قیامت تک بھی اللہ دا شکر ادا کریں تو قرآن میں حصہ نہیں کر سکتا۔ جیڑا کرم میرے تے ہویا ہے اس کرم کا کروں شکر کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا۔ شکر کر تو مسلمان ہے جمعہ دا بھی۔ اگلا جملہ سوچ، جتھے توں بیٹھے ہیں منڈی سکھے کی 3500 کلومیٹر مکہ مکرمہ ہے، جس کی صدا گونج دیئے تھے 3500 کلومیٹر خلائی سفر، نہ ساڈا وطن عربی، نہ زبان عربی، نہ کلچر عربی، نہ جغرافی عربی، نہ رہن سہن عربی، کلمہ عربی محبوب دا پڑھنے ہاں، سر کعبے وال چکدا ہے، دل مدینے وال چکدا ہے۔ اتنی دور بہ کے کدی سوچیا بھی یہ ہویا کی ہے؟ کدی سوچیا بھی یہ ہویا کہ یہ ایویں مسلمان ہو گئے؟ 3500 کلومیٹر مکے تو دور وستا سا، تیرے بڑے شیطان دی عبادت کر دے سن، بت پوج دے سن، پتھر تے ٹھاکر پوج دے سن۔ میرے رب نو کرم آیا، اس نے فضل فرمایا، اس نے اپنے پیارے بندے چنے، صاحب ڈیوٹی۔ اے جڑے ساڈے بڑے ہی بچپن سن دے ہوندے ساں کہ ڈیوٹی والے کچھ بندے ہیں، فرمایا میرے پیاریو مینوں نہ لوگاں تے پیار آ گیا ہے تے ہن لوڑ تہاڈی ہے، کم میرا تسی کرنا ہے، اوتھے تشریف لے جاؤ، تہاڈا کم ہے، میں تانوں اپنی اطاعت دے نال بھر چھڈیا، جا کے ہند میں ڈیرا لا لو، جدھر ویکھدے جانا، جویں ریموٹ ہوندا ہے نا، قبلہ چینل بدل دیو، اے سی ریموٹ تے، پکھے ریموٹ تے، چینل ریموٹ تے، اللہ نے دلاں دا ریموٹ انہاں دے ہاتھ وچ پھڑا دیتا، فرمایا ہند چلے جاؤ۔ بندے نے شیطان دی پوجا کردے بت پرست نے، تے تسی انج کرنا، نگاہ مارنی ہے، انہاں دے دل بدلنے نے، کفر توڑی جانا ہے، بندہ رب نال جوڑی جانا ہے۔ وہ بندے اتھوں ٹر پے، سونیا کون ٹریا؟ 9 واسطے آندر، جس میں مسلمان ہوں، میں نے فخر ہے اپنے اسلام تے،
مینو فخر ہے اپنے اسلام تے کون چلیا میرے مصطفیٰ دا شہزادہ جس دا 9 واسطیاں دے نال تعلق امام حسن مجتبی ہم شکل مصطفیٰ دے نال ہے جس دی کنیت ابو حسن ہے جس دا نام علی ہے ابا جی دا نام عثمان ہے میں عقیدت دے نال حضرت داتا گنج بخش علی حجویری کہنا اے میرا شہنشاہ چلیا جلدیاں لاہور آیا جدو لاہور شہنشاہ آیا 400 بندہ صرف مسلمان سی شرک نگری سی میرے شہنشاہ نگاہ ماردا گیا ہے شرک توڑدا گیا ہے بندے رب نال جوڑدا گیا ہے جڑے عقیدے دا میں مسلمان ہاں میرا عقیدہ سید لے کے آیا سید علی بن عثمان حجویری شہنشاہ داتا صاحب لے کے آئے نہیں خاک پنجاب از دمے ہوں زندہ گشت صبح ماز میرے اوتا بندہ گشت عہد فاروقت جمال اشتادہ شد حق دے حرفے او بلند آبادہ شد پاسبانی عزت ام الکتاب اد نگاہش خانہ باطل خراب میرا عقیدہ کہ امام حسن پاک دا شہزادہ پھر میرا عقیدہ دوسرا سید لے کے آیا جس کا نام سید حسن ہے نہ تو کٹ سمجھ دیو خواجہ خواجگاہ غریب نواز معین الدین چشتی اجمیری داتا صاحب دے قدمہ 6 مہینے 40 دن نہیں ہے 6 مہینے بیٹھے 6 مہینے بعد ملے کیا سونے ہو اتنی دیر فرمایا حسن جو مہمان ہمیں پیارا لگے ہم بھی کہتے ہیں ہمارے پاس ہی بیٹھے تے جا کے میرے شہنشاہ امام حسین دے شہزادہ اے شہزادے نے مندر وچ ڈیرا لا لیا ایک ہندری چینل تے بک بک کر دی دے کیوں کہنے لگی 2000 مسجدیں ایسی ہیں جہاں مندر تھے اجمیر کی درگاہ بھی مندر ایسی کدوانے نہیں سی آپ نے مندر میں ڈیرا لا لیا تے جڑا رب نے موڑ دیتا سی نا 92 لاکھ مشرک دا شرک توڑ کے اللہ نے جوڑ چھڑے فرقہ بندی دی میں بڑا خلاف ہاں تے تم بھی نے فرقہ بندی الجائیں میرا عقیدہ سید معین الدین اجمیری لے کے آئے اے مولوی بات چاہی نہیں فرقیاں میرا عقیدہ سید عبداللہ شاہ غازی داتا صاحب تو بھی پہلے اے سید عبداللہ شاہ داتا صاحب 9 واسطے امام حسن پاک نال سید عبداللہ شاہ 5 واسطے کراچی والے میرا عقیدہ لے کے آئے میرا عقیدہ سید عثمان مروندی سید عثمان مروندی جیڑا مریدی باب الدین زکریہ ملتانی دا او مریدی شیخ شہاب الدین سہروردی دا او مریدی شہنشاہ بغداد غوث العظم دا انہوں میں نہ سمجھی مت قبضہ کر کے دربار دے اتے جگہ اپنے ٹونکی آنکھیں پیر میرا سی انہوں دا نسب تے حسب تے علمی دانش کے دے سن یاد نے عثمان مروندی میرا عقیدہ سید میرا زنجانی لے کے آئے میرا شیرہ والا عقیدہ ہے اے گامے شاہ کوڈے شاہ کالے شاہ ناک شاہ پونگیا میرا عقیدہ فرید الدین گنجے شکر دائی میرا عقیدہ محبوب الہی سید نظام الدین اولیاء دائی میرا عقیدہ امام ربانی مجدد الفسانی دائی یہ فرقہ نہیں ہے یہ تیرے تے کرم کیتا رب شیر کر لے انہوں دی ڈیوٹی لائی ہند میں چلے جاؤ نگاہ مار دے جانا ہے کفر توڑ دے جانا ہے بندے رب نے جوڑ دے جانا ہے ساڑھے شہنشاہ آ گئے ساڑھا اسلام ہونا دے یہ ہوئی حقیقی اسلام ہے ہن داتا صاحب بھی کتاب کشف المعجوب پڑھ لی 1000 سال پرانی اے فرقہ بندی ہوں دی یہ مدرسے بعد چ بنے نے حضور داتا صاحب نے پوچھا حضور عقیدہ امام حسن پاک دا شہزادہ فرماندہ سید فرماندے نے پوچھا کائنات کے سب تو بڑا عاشق کون ہے گیا نا توجہ میرے عاشق کون ہے میرے شہنشاہ فرماندے نے آ امام عاشقاں سرخیل محباں جن نے بھی عشق دے
عاشق نے ساریاں دا امام محبین دا سردار ابو بکر صدیق ہے. اے سید دا عقیدہ پڑھنا پڑے. سید داتا علی حجویری تے غوث پاک نے پوچھیا فرمایا بختار صحابہ اربعہ ابا بکر و عمر و عثمان بختار منہم ابا بکر. جیڑی بولی داتا صاحب دی ہوئی بولی غوث پاک دی ہے. فرماندے نے امام الفقراء جن کربلا وچ ہر چیز دتی ہے نا فقر دا امام امام حسین ہے. یہ ساڈے شہنشاہ داتا صاحب فرمایا تے داتا صاحب بھی کشف المعجوم بالاستیاء مطالعہ کیتی ہے. 26 تو 30 مرتبہ امتیازی طور تے اپنے آپ نے حضور داتا صاحب عقیدہ اہل سنت و جماعت بیان کر دے. آپ فرماندے ایک مقام تے میں نے ایک آدمی دیکھا وہ رافسی تھا. میرے شہنشاہ رافسی تو نفرت کر دینی سانو ساڈا اسلام سجدہ دیتا ہی تے داتا صاحب کی دسے فرمایا لوگو اللہ رسول دیاں نسبتاں والیاں نال بگاڑ کے نہ جانا سب نال بنا کے جانا. خدا بھی راضی مصطفیٰ بھی راضی مولا مرتضیٰ بھی راضی ہو جائے گا. اسی بعد اہل سنتاں گورنمنٹ بھی پتہ ہے آپ کو باہر ایمبولینس تو نہیں نہ کھڑوتی ہے گیا نا پتہ ہے یہ کہڑا کو بندے پھڑکینے نے ہسپتال جانے نے. یہ محبت والا پروگرام ہے. کیوں کچھ کریے تو صدا ملتی ہے. اسی کسے بھی رب دے پیارے نال بگاڑی سب نال بنائی ہے. 1000 سال بعد میں حضور داتا صاحب دے عقیدے دی ترجمانی کرنا خواجہ صاحب دے عقیدے دی ترجمانی کرنا. یقیناً دنیا راضی ہوے نہ ہوے میرے شہنشاہاں دیاں روحاں میرے تے راضی ہون گی. یہ پکی گل جلسے ہوندے نے نا ساڈے جن بھائی بھی آندے وہ بھی ایویں خوش ہوندے ممکن ہے تہاڈے تو مجمع انہاں دا زیادہ ہو تے کدی کدی کوئی شہنشاہ بھی کرم کردے نے ماحول معطر ہوے. حضور داتا صاحب فرمایا کسی نال بگاڑ کے نہیں جانی سارے نال بنا کے جانی. تے ایسا سنیاں کسے بھی اللہ دے پیارے نال بگاڑی ایسا کہنے ہیں جڑے غلام رسول اللہ دے ایسا غلام ہر صحابی دے نوکراں اہل بیت اطہار دے پکے غلام تے مولا علی دے او جے مرید ہاں علی ساڈا پیر اسی مرید ہاں ساڈے تو علاوہ علی پاک نو کسے مننے ہی کوئی نہیں. اہل بیت اطہار نو ساری نو مننے ہاں. جیڑا قرآن نے اعلان فرمایا فرقہ بندی والے من مرضی نال مندے نے تے مومن اللہ واسطے مندے. تقریر شروع ہو گئی. قرآن نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ. کچھ لوگ نے جنہیں اللہ تو علاوہ معبودان باطلہ بنائے یحبونہم کحب اللہ انہاں دے نال اس طرح محبت کرتے ہیں جویں اللہ نال کری دیے. فرمایا والذین آمنوا خلاق کائنات فرماندے نے لوگ جڑے ایمان والے نے والذین آمنوا. حضرت گنج کرم سید محمد اسماعیل شاہ صاحب حضرت کرمہ والے رحمت اللہ علیہ آپ دے کول کالم آیا باس ہوگی فرمایا بیلیا آمنو وچ 4 حرف نے. پہلا ہے الف. ہن بندہ لچا ہوئے اپنا نام محمد شریف رکھ لے انہیں شریف تو نہیں نہ ہونا نہ رکھنا. آمنو وچ 4 حرف نے. پہلا ہے الف. الف لگدا ہے اللہ نو تے الف دے نال میم. اللہ نو ایک من مدینے والے سونے محمد دا غلام ہو جا. آمنو دا تیسرا حرف ہے نون تے نون لگدا نبی نو. آدم علیہ السلام تو لے کے کملی والے تک جڑے رب بنائے نے کسے نو چھڈی نہ تے نواں وچ کوئی گتی نہ. ختم نبوت دے عقیدے دا پہرے دار رہے تے شاہ جی فرماندے نے بیلیا چوتھا رفی باؤ
تے واو لگ دی ہے ولی نو اصحابیت درجہ دے ولی اہل بیت ولی اللہ نو ایک مننے نبی پاک دا غلام ہو جائیں ختم نبوت دے عقیدے دا پہرے دار ہوئے جیڑا سارے ولیاں نو مننے اللہ انہوں ہی کہندے نے والذین آمنو والذین لیاؤں اگلا بھی جملہ سمجھ لو انہیں تھے رہنا اشد حبا للہ مومن جدوں بھی محبت کرتا ہے انتہائی درجے دی اللہ واسطے کرتا ہے کس واسطے کرتا ہے لوگ کردے نے منہ ملازے نو تے مومن دی نشانی میرے رب بیان کی تھی مومن جدوں بھی محبت کرے گا اللہ واسطے کرے گا کس واسطے کرے گا تے سنیا منے اللہ واسطے ساڑی نشانی رب بیان فرمائی نبی پاک دے جمیع صحاب دے غلامہ آقا کریم دا ہر صحابی جنتی ہے سن لینا جے میں نبی کسبی نہیں ہوندہ تسبیح پھیریا نبی نہیں ہو سکتا ایویں صحابی بھی کسبی نہیں وہ بھی ہے وہ اس دور وچ پیدا ہوئے حضور دی بارگاہ چاہے نگاہ نبوت دا فیض ملیا امام ربانی مجدد ثانی فرماندے نے کسے صحابی نو برا نہ کہیں انہاں نو چلیاں دی مجاہدیاں دی ضرباں دی لوڑ نہیں سی حضور نے نگاہ فرما کے ان ساریاں دے دل شیشے تو بھی صاف کر چھڑے اپنی قبر نہ کالی کری کسے صحابی نو برا نہ کہیں صحابہ سب جنتی صحابہ سارے اب میلی سڑے نعرہ مار دینے ہر صحابی ہے نبی مار دینے نا یہ قرآن والا عقیدہ اہل بیت نو منے آسا منے قرآن ایران فرمایا اللہ رب العالمین نے فرمایا لوگو میرے حبیب دی بارگاہ چاہن والے اللہ دا قرآن 27واں پارہ سورۃ الحدید تلاوت کرنا فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا لفظ کل دا معنی پنجابی وچ بھی سارے کل دا معنی اردو وچ بھی سارے کل دا معنی فارسی وچ بھی سارے کل دا معنی عربی وچ بھی سارے اللہ ارشاد فرماندے نے لوگو میرے حبیب دی بارگاہ جان والے یہ کچھ فتح مکہ تو پہلے آئے کچھ بعد وچ آئے جڑے پہلے آئے یہ درجے دے لحاظ اعظم نے وڈے نے انہاں لوکاں تو جڑے بعد وچ آئے تے باقی کر رہی جنتی اللہ دا قرآن اعلان کردا کلا ایک کہنے لگا تو سارے صحابہ نو من دے ہو میں کہا ساڈا گزارا ہی نہیں اللہ کا ملاکمین فرماندے نے فرمایا کلا وعد الحسنى اللہ نے ساریاں دے نال جنت دا وعدہ کر لیا ہے یہ وعدہ کونسلر دا نہیں یہ وعدہ ایم پی ایم این اے دا نہیں یہ پاکستان دے حکمرانہ دا نہیں فرمایا وعد اللہ الحسنى انہاں ساریاں دے نال اللہ جنت دا وعدہ کر لیا ہے ہن ذرا گنتی اُتے توجہ کرنا علماء کو پوچھیا صحابہ دی تعداد علماء کہندے نے ایک روایت 1,40,000 ایک روایت 1,30,000 ایک روایت 1,24,000 ایتھے ٹھہر جائیں 1,24,000 والا عدد مطابقت کر گیا اور لوگوں اللہ دے نبی بھی 1,24,000 مدنی دے صحابی 1,24,000 یہ بھی 1,24,000 یہ بھی 1,24,000 1,24,000 نبیاں دے وچوں 313 رسول اللہ 1,24,000 صحابہ جو میرے نبی دے 313 بدر والے یہ بھی 1,24,000 یہ بھی 1,24,000 یہ بھی 313 اللہ یہ بھی 313 اللہ 313 رسولہ وچوں اولو العزم رسول شان والے 313 بدر والے وچوں عشرہ مبشرہ شان والے چل دے دنیا تے نے میرے نبی نے جنتی جگیر دیاں فردہ منڈیاں حضور فرمایا لوگوں میرا ابو بکر جنتی عمر جنتی عثمان جنتی علی جنتی طلحہ جنتی زبیر جنتی عبد الرحمن بن عوف جنتی سعید بن زید جنتی سعد بن ابی وقاص جنتی ابو عبیدہ بن جراح جنتی یہ 10 چل دے دنیا دے نے میرے پاک محمد نے جنتیاں جگیرہ ونڈ چھڑیاں نے 1,24,000 نبی 1,24,000 صحابہ 313 رسول 313 بدر والے رسولہ جو اولو
عظم اللہ بدر والے جو شرح مشرح اللہ عرض کیتی احکم الحاکمین جنہاں نوں وڈیاں کتاباں دتیاں او کنے نے میرا رب اعلان کردا 4 پہلے تورات آئی پھر زبور آئی پھر انجیل آئی پھر قرآن آیا اور بڑیاں کتاباں والے بھی 4 تے مدنی دے یار بھی 4 اے ونڈ اللہ والوں آئی ہے اے میں تو ونڈ نہیں لائی ونڈ اللہ والوں ہے سارے جنتی آدم فیصلہ آبادی نے پوچھ لئیے آدم کے اندر یار نبی دے سارے سونے یار نبی دے سارے سونے تے پر نہیں کوئی چارہ ور گا تے نہ کوئی ہویا نہ کوئی ہو سی نہ جانن سارا ور گا تے آدم شان صدیق کی پوچھنے ایکو یار ہزار ور سارے بولو نا کام کرنا چوک کے رکھو وانڈ میرے اللہ نے لائی ہے جدو نمبر رب دین لگا ہے نا وزیری والا پنجاب لانا ہوئے تے لاہور دے چوڑیاں نو نہیں کیا جاندا ہو دسو نمبر کہندا لائیے نمبر اتوں لگدا ہے مولانا محمد علی بلال گنج والا کیلانی اللہ کروڑا رحمتہ نازل فرمائے فرماندے نے لوگو اوے ہن جو مرضی کرو پاویں کھے پاؤ سوا پاؤ مارو ابو بکر عمر پاک محمد نے بستر لا چکے نہ ویلے واپس آنے نے گلاں ہونیاں نے جنت تو اعلی جگہ وچ سو چکے تے جڑا مننے گا بھی نوری ہوے گا اے کڑ کڑ تے کڑ کڑ نہ کریا کر عقیدہ داتا صاحب والا رکھی صحابہ سب اچھی شان والے اللہ تو اللہ تے اہل بیت نو منیا سامنے کون مولا علی مولا تے بھی گل کر لیں پیر ساڈا مرید اساں کسے نو کی لگے کون میرا علی کعبے دا گوہر علی ذرا حیدر دے نا تے سبحان اللہ کہہ اے او نا ہے میرے پیر علی دا فرمایا ذکر علی یعنی عبادت علی دا نا لینا عبادت النظر الی علی یعنی عبادت میرے پاک نبی فرمایا علی نو ویکھنا عبادت جتے باقی سنتاں نے اور باقی مٹھیاں مٹھیاں ساریاں مٹھیاں نے اتھے مولا علی نال محبت کرنا بھی سنت ہے کعبے دا گوہر علی سیدہ دا شوہر علی حسنین دا بابا علی صحابہ دا مشیر علی پاک محمد دا ویر علی صرف سنی دا پیر علی صرف سنی دا جنو ایک کے منافق سڑ جائے مومن ٹھر جائے او میرا پیر علی مدینہ منورہ تشریف لے آئے 21 سال عمر خاتون جنت مادر حسنین کریم ملکہ فردوس بری سیدۃ نساء العالمین فاطمہ الزہرا طیبہ طاہرہ عمر 15.5 سال نکاح دا پروگرام بنیا ساڑھے آلے سنت بھی لکھیا حملہ حیدری دے اندر وہ ساڑھی کتاب نہیں نے کہا ابو بکر عمر سرکار نے صلاح کی تھی کہ علی پاک اجے انمیرڈ ہی نہیں شادی ہونی چاہیے دی تے نبی پاک دا بھی پروگرام ہے علی پاک نو بلا کے لے آئے تے بیجے دی تاستان اقتص تے کونین دے والی فرمایا علی تو رشتے واسطے آئے ہیں جی آقا فرمایا کول کیے سونا ایک زرہ ہے ایک تلوار ہے ایک روایت اور ایک گھوڑا ہے
فرمایا ذرا ویچا تلوار رکھ جہاد واسطے، رشتہ قبول ہو گیا۔ جب باہر نکلے نا غیر اہل سنت حملہ ادری والا لکھتا ہے ففرحا فرحا شدیدا، ابو بکر و عمر سرکار انہیں خوش ہوئے خوشی دی انتہا نہ رہی۔ کہ کیا ہوں اگلا پروگرام کی ہے انہوں نے کہا جی ایزرہ بیچنی ہے تو کٹھے ہی چلنے ہیں، اگے جا رہے ہیں اگے سنو رہن تے خنی آ رہے ہیں۔ آج کدھر چلے ہو خیری؟ فرمایا تانوں نہیں پتا علی پاک دا زہرا پاک نال رشتہ طے ہو گیا ہے، ذرا بیچنی ہے۔ فرمایا ٹھہر جو کنے کی دی ہوے گی؟ کیا اننے کی دی ہوے گی؟ فرمایا میں گا کر گئے پیمنٹ لیا کے مولا علی دے گود وچ پائی تے نالے مسئلہ پوچھیا ویر علی ایک مسئلہ تے دس، کیا نبی پاک سرکار نہیں فرمایا جے کو ویر گفٹ دے وے، تحفہ دے وے، ہدیہ دے وے، وہ قبول کرنا چاہیے دا کہ نہیں؟ تے میرے مولا فرماندے نے سونے فرمایا ہے قبول کرنا چاہیے دا۔ جدو اقرار کرا لیا نا تے ذوالنورین فرماندے نے سرا میں خرید لئی پیمنٹ دے دیتی، ہن سرا میرے والو میرے ویر علی نو گفٹ ہے، جہاد علی کرے گا ثواب عثمان نو ہوئے گا۔ ہن اگے چل کتاب کشف الغمہ فی معرفت ائمہ شیخ اربلی شیعہ عالم، پیسے لے کے میرے پیر آئے، سرکار ابو بکر صدیق نو بلایا، فرمایا ابو بکر میری بیٹی زہرہ دا نکاح ہے، اے پیسے لے لے چوائس تیری ہوئے گی، جہیز خرید لیا، جہیز خرید لیا زہرہ پاک دا تے بلال نو نال لے جا، چوائس تیری ہوئے گی، چک چک کے بلال لے آوے گا۔ جہید خریدیا۔ ہن اگلی گل اے قیامت تک چھوٹا بڑا بوڑھا نوجوان سنی مسئلہ دل کے لکھ لو، جے قیامت تک کوئی جواب دے دے میں نے بھی فون کر کے دسنا پکھر تو میں نہیں آیا کہ بلا شاہ صاحب بڑی محبت کر دینے تیاں بیان دے ہو گنڈ اپنے انو کل دیو کہ دشمن بھی صدیہ کے ایتھے ٹھہر کشف الغمہ فی معرفت ایمان سبن مالک فرمان دینے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم نے فرمایا انس میری بیٹی زہرہ دن کا ایک گنڈ دیا، یہ میں پرانی زبان میں کہہ رہی ہیں صدہ دیا، کارڈ دیا، پیغام دیا، یا رسول اللہ زہرہ پاک دن کا دا کینو کینو گنڈ دینی ہے، میرے پاک نبی فرمایا او دولی ابا بکرن، زہرہ دے نکاح دا پہلا صدہ ابو بکر نو دینا و عمرہ و عثمان و طلحہ و زبیر، دو حضرت عمر نو، تیجا عثمان نو، چوتھا طلحہ نو، پنجواں زبیر نو، یہ صدہ دیا جدو آگئے میرے پاک نبی نے خطبہ دیتا سن آقا کریم علیہ السلام فرمایا امرنی ربی انو زفیج فاطمہ من علی، اللہ میں نے حکم ارشاد فرمایا ہے یہ اللہ والو آڈر آیا ہے کہ میں زہرہ دا نکاح علی دے نال کر دیا، فرمایا اتنے ہو کیا چاندی دے ود انی شہدکم، اے جملہ دل تے لکھ لے مسلمانہ میرے عقیدے دی گل ہے کہ لا نکاح بغیر شہود، گواما تو بنا نکاح نہیں، اپنی بیٹی دا نکاح کرنا ہے کدی کافر گواہ رکھے نہیں، کدی پتھی گواہ رکھے نہیں، کدی بے ایمان گواہ رکھے نہیں، کمری والے تے دلانو جان دے نے میرے پاک نبی نے قیامت تک حسنین کریمین دی امی دے نکاح دے گواہ کسے کتاب جو دس نہیں تے سن یہ نہیں دسن گے میں دساں گا، میرے پاک نبی فرمایا انی شہدکم ابو بکر عمر، میں تانوں گواہ بنانا اللہ دے حکم نال نکاح ہو جائے، خطبہ میرے پاک نبی نے دیتا ہی دیکھ لوگو اوے حسنین کریمین دی امی دے نکاح دے گواہ اللہ دی قسم گنبد خضرا دے تھلے ستے پے، جیڑا حسنین کریمین دی امی دے نکاح دے گواہ دے ایمان تے شک کر دے انہیں کربلا والے نو کی منے انہیں نکاح کیسا منے قیامت تک چیلنجی، قیامت تک مسئلہ پاں کھڑی کر کے 10 زہرہ دے نکاح دے گواہ کون نے نہیں دسن گے، میں عرض کراں
زہرا پاک دے نکاح دا گواہ ایک ابو بکر صدیق ہے، دوجا عمر ابن خطاب ہے. توجہ میرے توجہ میرے ہے گیا توجہ نکاح ہو گیا. ہن توجہ کرنا ایک مسئلہ زہرا پاک دے نکاح دے گواہ دل تے لکھ لینا میرا قرض قیامت کا. اللہ نے زہرا پاک بطول نو 3 شہزادے 3 شہزادیاں عطا فرمائیں. حضرت امام حسن مجتبی ہم شکل مصطفیٰ، حضرت امام علی مقام شہید کربلا، حضرت امام محسن جڑے بچپن میں اللہ نو پیارے ہو گئے. 3 بیٹیاں عطا فرمائیاں. 3 ساڈے عقیدے نہ ساڈے بڑے بیان کر گئے، سانو ایڈا زور لانا حلا شبہ کرن دی ضرورت ہے. عقیدہ سچا جو ہے. پہلی بیٹی ہوئی پاک بطول زہرا پاک دے مشاورت ہوئی، اس کا نام کی رکھیے. زہرا پاک نے عرض کی تھی سرتاج من میرے ابا جان نو رحمت کائنات نو اللہ نے جدو میری بڑی باجی دیتی، پہلی بیٹی میری اماں خدیجۃ الکبریٰ دے شکم اتر چو پاک نبی نو دیتی. میرے ابا جی نے یہ بیٹی دا نام اس میں گرامی زینب رکھیا. میرا دل کردا ہے میں بھی ابا جی دی سنت عمل کر دیاں، اپنی بڑی بیٹی دا نام زینب رکھا. ٹھیک ہے بطول زہرا پاک نے زینب رکھی. دوسری بیٹی پیدا ہوئی. پھر فرمایا ابا جی نے میری دوجی باجی دا نام رقیہ رکھیا. میرا دل کردا ہے ابا جی دی سنت عمل کر دیاں، دوجی بیٹی دا نام رقیہ رکھنا ٹھیک ہے. تیسری بیٹی پیدا ہوئی. پھر مشاورت کی تھی، فرمایا ابا جی نے میری تیجی باجی دا نام ام کلثوم رکھیا. گل مک گئی. ملکہ فردوس بری مادر حسنین کریمین حضرت سیدۃ النساء العالمین ساڈے عقیدے دی توکیلہ ترجمانی فرما گئیاں نے. قیامت تک دے کلمہ دو مسلمان نو دس گئیاں نے. لوگوں پاک محمد دی بڑی بیٹی زینب، زہرا پاک دی بڑی بیٹی زینب، رسول اللہ دی دوجی بیٹی رقیہ، زہرا دی دوجی دھی رقیہ، پاک نبی دی تیجی ام کلثوم، زہرا دی تیجی ام کلثوم. اپنیاں باجیاں والے نام بیٹیاں دے رکھ کے قیامت تک دے مسلمانوں عقیدہ دسیا. لوگوں اے 4 نبی پاک دے جگر پارے نے. جڑا کہندا نہیں اونوں کو قیامت تک چیلنج ہی. زہرا حضرت جناب زینب رقیہ ام کلثوم دے باپ دا نام دس دیں. اوے انہاں دا باپ کون ہی چیلنج کسے کتاب چوں دس دیں کتھے لکھیا ہویا ہی. دوسرا ایک باپ دیاں 4 بیٹیاں ہون، ایک بازاری آدمی کہے ایک تیری ہے 3 تیریاں نہیں، باپ دا جگر ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے. حضرت بطول فاطمہ الزہرا جڑا کہندا پاک نبی دیاں 3 دیاں نہیں، او زہرا پاک نو کتنا ناراض کردا ہے. زہرا پاک دے دسیا لوگوں پاک محمد دی بڑی بیٹی زینب، زہرا دی بڑی زینب، پاک رسول اللہ دی دوجی رقیہ، زہرا دی دوسری رقیہ، رسول اللہ دی تیجی شہزادی ام کلثوم، زہرا دی ام کلثوم. آپ نے بیٹیاں دے نام باجیاں والے رکھ کے قیامت تک منکر دے گل وچ لعنت دا توق پا کے مسلماناں دے عقیدے دی ترجمانی کر کے دسیا لوگوں نبی پاک دے 4 جگر پارے نے. ہاں اللہ نے اونچا شان حضرت زہرا پاک نو عطا فرمایا. جی یہ پینتن پاک دی گل ہو رہی ہے. جڑا آنا جانا میں بڑا تنگ ہوں. 6-7 واری ہو گیا ہے جڑا آنا جانا. میں اپنی مسجد کدی چور ہی نہیں آن دینا. میرا اپنا مال میں آپ بنائی ہے. جی میرے پیر علی مولا علی کعبے دا گوہر علی سیدہ دا شوہر علی حسنین دا بابا علی پاک مصطفیٰ دا ویر علی صحابہ دا مشیر علی بول سنی دا پیر علی سنی دا. میں اتحاد دا قائل ہوں. میں لڑان والی جھگڑے والیاں میری تقریراں نہیں کرتا. بڑے پیار میرے پیر علی دے 9 بیویاں نے.
18 بیٹے نے 19 بیٹیاں نے ہن ایتھے گل کر لئی گھر بار بوआ ویکھے نے ویکھو نا ہن میں مسجد وچ آیا کہ شاہ صاحب دی مسجد دے بستے رہو اللہ انہاں عمر خضر دے پتہ لگدا ہے چوں یاراں دے نام لکھے نے اشرف مشر دے یا اللہ یا رسول اللہ اپنے نے اے ماحول تو اپنے پران دا پتہ لگدا زہرا پاک دی موجودگی دے اندر آپ نے دوسرا نکاح نہیں فرمایا کہ اولاد دا جناب نو پتہ ہی ہے 3 شہزادے 3 شہزادیاں زہرا پاک دا وصال با کمال ہو گیا میرے پیر علی نے نکاح کیتا ام البنین دے نال نام فاطمہ عباس سلمدار دی امی سنیاں دیا کتاباں نے تہذیب و تہذیب سیر تے رکھ دیا ان دے وچ بھی لکھیا اسی نہیں پڑھا سیر و علام النبلاء وہ بھی نہیں پڑھا البدایہ والنہایہ تبری وہ بھی نہیں پڑھا نہج البلاغہ رئیس احمد جعفری او دی کتاب کڈ لے او دے وچ زندگانی مولا علی شروع کر دے ام البنین نو اللہ نے 4 بیٹے مولا علی نو عطا فرمائے 4 بیٹے ایک دا نام عبداللہ رکھیا کی نہ رکھیا اسی رکھنے ہیں سنیا انہاں وچ بڑا گھٹ ہوندا امام علی مقام دی کنیت ابو عبداللہ دوسرا بیٹا ہویا مولا علی پاک دے ام البنین وچوں نام اسم گرامی جعفر رکھیا جعفر آپ نے برادر اکبر دے نا تو برادر تیسرا بیٹا پیدا ہویا نام عباس رکھے عباس علمدار عباس چوتھا بیٹا پیدا ہویا سنیاں دیا کتاباں نہیں چھڑ دے کتاباں بیک پیر کے نندا چوتھا بیٹا پیدا ہویا میرے پیر علی نے من منا کے بیک بقا کے سوچ سجا کے قیامت تک عقیدہ کھڑکا بجا کے میرے علی دسی ہے عباس علمدار دے سکے ویر دا نام میرے پیر نے حضرت جناب عثمان رکھیا عباس علمدار دا سکا ویر عثمان ہی شہید کربلائی تے قبلہ انہاں دا نام کدی کنے ذکر کرنا ہے کہ اجے کل نو قوم جمنی ہے تواڈے چوں ویڑا مولا علی دا بیٹے دا نام عثمان بیٹے دا نام عثمان گھر مولا علی دا بیٹے دا نام عثمان ہے عقیدے دا پتہ لگ گیا ہن 10 پیر کنا دا کعبے دا گوہر علی سیدہ دا شوہر علی اسنین دا بابا علی صحابہ دا مشیر علی پاک پیغمبر دا ویر علی سنی دا پیر علی اگلا نکاح لیلہ بنت مسعود دینا لیلہ بنت مسعود جو اللہ نے 2 لال میرے پیر نو عطا فرمائے 2 بیٹے ایک دا نام اسم گرامی عبید اللہ رکھیا عبید اللہ دوسرا بیٹا پیدا ہویا پھر کی نام رکھیے میرے پیر حیدر کرار نے اے بیٹے دا نام پھر بیخ وخا کے اس دا نام اسم گرامی حضرت جناب ابو بکر رکھیا بیٹا مولا علی دا نا حضرت ابو زہرا پاک وصیت فرمائی میرے وصال با کمال تو بعد میری بانجی نہ نکاح کر لینا ماسی بانجی پھپھی پتیجی 2 بہناں ایک نکاح میں جمع کرنی حرام نے حضرت امامہ بنت زینب بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مولا علی پاک نے نکاح فرمایا حضور دی نواسی پہلا بیٹا پیدا ہویا اس دا نام پھر حضرت ابو بکر رکھیا ناجل بلاغا کل شیئنوں نے لکھیا منتلا مال فی ذکر نبی و آل میں قوم بچو خود خریدی ہے سی ڈی کے سن کے گال نہیں کر دیا وہ دے وچ بھی لکھیا ہویا نام پھر ابو بکر رکھیا اگلا بیٹا حضرت امامہ دے پیدا ہویا پھر نام عثمان رکھیا لوگو بڑے عثمان دی امی دا نام حضرت فاطمہ ام البنین چھوٹے عثمان دی امی دا نام امامہ بنت زینب بڑے ابو بکر دی امی دا نام لیلہ بنت مسعود چھوٹے ابو بکر دی امی دا نام امامہ جس دن مولا عمر نو دفن کیتا گیا یکم محرم الحرام میرے پیر علی نو اللہ جڑواں بچے عطا فرمائے ام حبیب صحبہ بی بی بچوں جڑواں بچے پیدا ہوئے مولا
مولا عمر نو دفن کر کے آئے ابن عباس فرماندے نے میرے موٹے تے کسی نے ہاتھ رکھیا ہویا کہن والا کہہ رہا عمر اللہ تینوں ابو بکر تے نبی پاک دے نال ملا دے گا میں سندا رہا حضور فرماندے سن میں ابو بکر عمر گئے میں ابو بکر عمر آئے میں ابو بکر عمر دی موجودگی وچ کم ہویا جدو ابن عباس فرماندے نے پیچھے تکیا ایک گل کرنے والا مولا علی ہے علی پاک عمر پاک نو دفن کر کے گھر آئے بیبیاں کہہ مبارک ہو بھی تیرے جڑواں بچے ہوئے نہیں ایک بیٹی ایک بیٹا ام حبیب بیوی ال میرے پیر غم وچ نے غم چھٹیا 3 دن بعد ہن نہ سوچیا 7ویں دن نام رکھی دا میرے پاک نبی فرمایا نسبت والے نام رکھو مولا علی جان دے نے میرے پیر حیدر کرار نو خیال آیا اسی دن ویر عمر گیا ہے اسی دن بیٹا آیا ہے علی تو یاد عمر کیوں نہ مناویں عمر پاک دے دفن والے دن مولا علی دے جڑا بیٹا پیدا ہویا اللہ دی قسم میرے پیر نے اے بیٹے دا نام حضرت جناب عمر رکھیا ہن نعرہ حیدری ایک بندہ سناوے ذرا ٹیل نال چلو نعرہ حیدری بچے نا کہ بد عقیدہ دا خیبر ٹوٹ جائے مرحب کے ضرب لگے 18 بیٹے نے مولا کائنات کنے میرے شیخو پروچ میرا عقیدت مند تے پیار والا ان ایک نو کیا اے تو نا تے لکھے نے جے تخم اپنے باپ دیں اپنے کوٹ وچ مولا دے 18 پتران دے نام لکھ میں اپنی مسجد وچ لکھنا انہیں لکھے رہے انہیں نہیں لکھے مولا علی دے 18 بیٹے نے 5 بیٹیاں دا نام 2 ابو بکر 2 عثمان 1 عمر رکھ کے میرے پیر نے عقیدہ دسیا ہے آپ نے فرمایا لوگو جڑے پاک محمد دے نال ستے نے اے خدا نے بھی چنگے لگے اے مصطفیٰ نے بھی چنگے لگے اے مرتضیٰ نے بھی چنگے لگے جس بندے نو اے چنگے نہیں لگ دے او نہ خدا نو چنگا لگ دے نہ مصطفیٰ نو لگ دے نہ مرتضیٰ نو لگ دے میرے پیر نے عقیدہ کھڑکا بجا کے دسیا ہے لوگو عقیدہ ہی رکھ جڑا مولا علی رکھے علی والا عقیدہ علی دا پتر دادا علی حجویری لے کے آیا ہے سانو کلمہ علی دے پترہ پڑھایا ہے اسی بھی فرقہ بندی دے کاند وچ نہیں لگے اوئے مسلمانا جڑا اسلام سید لے کے آئے ایتھے ٹھہرا کے سیدی نشانی میرے پاک نبی فرمایا ترکتو فیکم الثقالین لوگو 2 بڑیاں چیزاں چھڑ کے جا رہے ہیں مختلف الفاظ نے فرمایا جدوں تک تھامے رکھو گے گمراہ نہیں ہو گے ایک میری اطرت اہل بیت ہے دوسرا اللہ دا قرآن ایک اہل بیت ہے دوسرا قرآن ہون سنی سید جالی تے اصلی دی نشانی پاک نبی بیان کر گیا اصلی کون ہے 2 نمبر کون ہے ایجی کوٹے شاہ منکے شاہ پھوڑ شاہ کالے شاہ لاکھے شاہ ہوئے گا میں کہ اپنے کار میرے پاک نبی سیدی نشانی بیان فرمائی فرمایا لوگو میری اہل بیت تے قرآن واقع نہیں ہونگے جتھے قرآن ہوئے گا اتھے سید ہوئے گا جتھے سید ہوئے گا اتھے قرآن ہوئے گا ان سونے دے بارے میرے پاک نبی فرمایا العلی مال قرآن القرآن مالی فرمایا علی قرآن دے نال قرآن علی دے نال میرا مولا ایک رکعت قدم رکھے دوجی رکھن تو پہلے سارا قرآن پڑھ جائے جیڑا داؤد علیہ السلام دا موجودہ ہے ایک کرامت میرے پیر علی دیئے علی قرآن دے نال ان جیڑا قرآن وارستے تراویاں پڑھنے ہیں قرآن دے حافظ بھی ہیں ان جڑے قرآن والے نے وہ علی والے نے جڑا قرآن والا علی والا ہن کہ چنگا لگ دائی علی والا چنگا لگ دائی پھوڑ شاہ نہیں کوٹے شاہ منکے شاہ نہیں میرا میں قدر چنگا لگ دائی
علی قرآن دے نالے قرآن علی دے نالے حق علی دے نالے حق علی دے نالے علی حق دے نالے ہن علی دے شہزادے کوفے آئے قرآن علی والے مدینے نے قرآن علی والے کربلا وچ آئے تبری لکھدا ہے شورے دی رات قد وچ نحل جویں مکھی دی بھربلاہٹ سید دے خیمے وچوں قرآن دی آواز آندی ہے جتھے سید اوتھے قرآن اگلے دن شہادت ہو گئی 11 محرم سر کوفے دے بازاراں چوں گزردا پیا تیرا بھی کہندا ہے اے سر قرآن پڑھدا ہے شیعہ سنی کہنے جس نے دے تے چڑھ قرآن پڑھیا اس کربل دے قاری دا واسطہ جتھے سید ہوے گا اوتھے قرآن ہوے گا امام زین العابدین 1000 رکعت روزانہ پڑھی ہے نماز اودے وچ قرآن پڑھی ہے شہنشاہ بغداد پیرے پیرا میرے میرا سید عبدالقادر جیلانی 40 سال عشاء دے وضو دے نال فجر پڑھی ہے قرآن پڑھی ہے اور اج بھی چل لاہور چل او دن دے 12 ہون رات دے 12 ہون دن دا ایک ہوے رات دا ایک ہوے اسی کامے شاہ تے کوٹے شاہ دی گل نہیں کردے سید دے مدار تے چل داتا صاحب نال اج بھی قرآن جڑیا ہویا اے دڑا سودا تیری عادت کھرے تے کھرا کھوٹا پہچان نہیں سیاںا بن تو سیاںا بڑا کدی جعلی مال نہیں لیندا تے جعلی دین بھی نہ لئی چنگا لگدا ای علیم چنگا لگدا ای چنگا لگدا ای علی قرآن والا قرآن علی والا اللہ اکبر میرا پیر قرآن دے نال قرآن علی دے نال اے اصلی سید دی نشانی ہے شاہ صاحب نے ماشاءاللہ قرآن دی تفسیر بیان کر دے آگے چلیے مرید آسی مولا علی اللہ دی قسم ساڈے گھراں وچ پتر دا نام حسن رکھی دا کہ نہیں تواڈے چ حسن نام دے بچے ہونے میں تے نہیں کھڑا کر محمد حسن محمد حسین غلام حسن غلام حسین نام موجود نے علی دے شہزادیاں دا نام بھی ساڈے گھراں وچ محمد ابو بکر محمد عمر غلام عمر عمر فاروق محمد عثمان محمد علی غلام علی ویڑا علی دا ہے ہن ویکھ کنے کنے علی پاک دے گھر جانا ہے کنے کنے نسنا ہے ویڑا مولا علی دا ہے پتر 18 نے مولا علی فرمان دے ہون گے یا ابا بکر اے میرا پتر ابو بکر گل سن اے میرا عمر گل سن اے میرا عثمان گل سن مولا نے پتران دے نام رکھ کے قیامت تک دے منکر دے منہ تے کالک مڑ دیتی ہے تے میرے مولا دسیا لوگو 7 پترانو ماراں گا یاد نبی دے یاراں دیاں دی یاد میرے پیر علی نے قائم کی تھی 7 بیٹیاں نو ماراں گا یاد پاک نبی دے یاراں دی آوے گی. ہن اگے چلیے تھوڑا جہا اور ٹائم تھوڑا رہ گیا. اہل بیت اطہار نو مننے صرف اساں مننے میں بڑے محبت رکھتی میں میرا انداز پڑھائیے ذرا چونکہ شاہ صاحب نے دل ملتا ہے نا وہ بھی ہمیں دے مول دے اہل بیت نو بھی مننے اساں مننے جی صرف اساں ہے گیا ہونا مہربانی کرا حاضر نہیں سلطان صاحب نے کہ جان گڑی کہ جاگ نہ جاننے کہ جاگ دے آئی سکتے ہو اہل بیت نو مننے اساں مننے فرض کر کے ایک نو پوچھیا گل سن تیرے امام کنے امام دا بھی روڑا ہے کہنے لگا حنا نعتقد 5 امام کہنے لگا جی میرے امام 5 کنے کیڑے کیڑے کہنے لگا جی مولا علی امام حسن امام حسین زین العابدین امام زید میں کیا قبلہ امام باقر تے جعفر صادق بارے کی خیال ہے کہتا ہے نہیں حضور معذرت اسی نہیں مانتے میں کہا تیری مقدر چڑھ گیا میں نے کہا تیرا پنجاں دے پیر کی خیال میں کہا پنجاں دے قدماں دی خاک سنی دی اک دا سرما اے جنہ پنجاں دے تو نہ لے انہاں دے قدماں دی خاک میری اک دا سرما جانا مرادہ ایتھے رہ گئے ہیں دوجہ نے پوچھا تیرے امام کنے میرے قبلہ 7 کنے
مولا علی امام حسن امام حسین زین العابدین محمد باقر جعفر صادق اسماعیل آگا خانی پڑھ ستمہ اسماعیل میں کیا موسیٰ قادم پاک دا کی قصور ہے جنہیں اپنے پتر دانا علی رضا دی کنیتی حضرت ابو بکر رکھی ہے 12 امامہ چو دوہاں دی کنیت ابو بکر ہے تے خدا رحمت تو انوی عرض کرنا اے 12 امامہ دے نام ہی لکھا دے میرے امام ربانی مجدد ثانی نے پورا مکتوب لکھیا نا 12 انہاں دی ولایت کبریٰ دے آخے جی معذرت تیجے نے پوچھے آن جی کہنے لگا جی میرے 12 نے میں نے کہندہ ستاں دے بارے میں کہ ستاں دے قدمہ دی خاک سنی دی اکھدے سنی تیسرے نے پوچھا انہیں کہ جی میرے 12 جناب مولا علی امام حسن امام حسین زین العابدین محمد باقر جعفر صادق موسیٰ قادم علی رضا محمد تقی علی نقی حسن عسکری امام مہدی میں کیا 12 دے قدمہ دی خاک بھی سنی دی اکھدہ سرما اے ٹوپی آڑے نبا دیو مہربانی تیری ایک 5 تے رہ گیا ایک 7 تے رہ گیا ایک 12 تے رہ گیا میں کیا قبلہ امام حسن پاک دے تنو پتہ ہے بیٹے کنے مجھے تو نہیں پتہ میں کیا میرے کو سن لیں شیخ عباس کمی دی کتاب منتلا مانندج کاٹو لکھ دے 16 یہ 16 دے 16 ہی سید نہیں 16 میں چوتوان دن ایک دنا سید ابو بکر ہے دوجہ دنا سید عمر ہے 4 کربلا شہید ہوئے نے امام حسن مجتبہ نے اپنے لال دانا ابو بکر رکھے کیونکہ داتا صاحب دے دادا جی نے داتا صاحب دے ابا جی دانا سید عثمان رکھے اے جنہاں نو لال کلندر دیا تمالا پانا ہے انہاں دانا بھی عثمان ہے یہ عقیدے دا بھی سچائی امام حسن پاک دے 16 نہیں ایک نو بھی امام مننا ہے یہ زہرہ دے پوتے نہیں کی خیال ہی ہمیں معاجرت میں آگیا تیرے مقدر سڑ گئے امام حسن مجتبہ نے 2 شہزادیاں دا ابو بکر و عمر رکھیا امام زین العابدین پاک دے 11 بیٹے نے 11 تہذیب التہذیب وچ بھی 11 نے شیعہ بھی 11 لکھیا ایک لال دا نام امام زین العابدین نے حضرت جناب عمر رکھیا عمر اے سید عمر امام باقر پاک دا ویر جعفر صادق دا چاچا جان حضرت امام موسیٰ قادم پاک نے آپ دی اولاد 60 دے قریب آپ نے اپنے بیٹے دا نام ابو بکر بھی رکھیا عمر بھی رکھیا بیٹی دا نام عائشہ رکھیا امام علی رضا نے بھی نام رکھے حضرت امام علی رضا دی کنیت بھی ابو بکر امام زین العابدین آپ دا نام علی ہے لقب سجاد زین العابدین امام حسین پاک دے 6 بیٹے نے ایک بیٹے دی کنیت میرے امام نے حضرت جناب ابو بکر رکھی ہے امام زین العابدین دی کنیت ابو بکر دوجہ نہیں پڑھ دے ساڑھے بھی نہیں پڑھ دے اسا امام علی رضا نے پوچھا اپنے بیٹے دا عمر کیوں رکھیا فرمایا بڑیاں رکھیا امام موسیٰ قادم نے رکھیا موسیٰ قادم پاک نے پوچھا آپ نے عمر کیوں رکھیا فرمایا حضرت زین العابدین رکھیا زین العابدین نے پوچھا آپ نے عمر کیوں رکھیا فرمایا تایا جی امام حسن نے رکھیا امام حسن نے پوچھا عمر کیوں رکھیا فرمایا ابا جی مولا علی نے میرے ویر دا رکھیا سجدہ دے کرا جو آواز آئی نانا فرما گئے نے ان الشیطانا یفر من ذل عمر لوگوں جتھے عمر دا پرچھاواں پہ جائے شیطان نس جاندا ہے سجدہ گھر وچ عمر دا نام رکھ کے دسیا لوگوں اسی رحمان نو راضی کرنے ہاں شیطان نو پجا اے سجدہ دا عقیدہ ہن ایک دے 5 ایک دے 7 تے ایک دے 12 سانو پوچھا تمہارا کیا عقیدہ امامہ بارے اسا کیا ساڈا عقیدہ والذین آمنوا اشد حبا للہ مومن جدوں بھی مندا ہے اللہ واسطے مندا ہے سانو پوچھیا تواڈے امام کنے نے کھولیو فیس بک ہن ایتھے مسیتے بھی بڑھ گئی او ساڈے مقابلے چ ویندا پئی لال فلم
सानू पूछया तुहाडा की अकीदा है? एक दे 5 इमाम, एक दे 7, एक दे 12। मेरा अल्लाह हज़रत मुजद्दिदीन मिल्लत मदीना तैयबा वर मुंह करके अपना अकीदा दसदा ही वो कहना लोगों सी छड़िया कोई भी नहीं। मेरा अकीदा तेरी नस्ले पाक में है, बच्चा बच्चा नूर का, तेरी नस्ले पाक में है बच्चा। सुना तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का, तू है ऐने नूर तेरा सब। हाजरी लगती पई है, करबला वाले भी देख रहे ने, मौला कायनात भी मदीने वाले भी देख रहे ने। तेरी नस्ले पाक बच्चा बच्चा नूर का, तू है ऐने नूर तेरा सब। यकीद वल्लदीना यामनू अशद्दु हुब्बन लिल्लाह। फरमाया लोगों ईमान वाले दी रब निशानी बयान करता है, ईमान वाला जदों भी मनदा है अल्लाह वास्ते मनदा। दिन शहादतां दे जा रहे हैं, अगला मसला होर मेरे को लैला जिंदगी या नसीब, फिर अगले दिन मुलाकात क़यामत नहीं होगी, खुश होवेगा इंशाअल्लाह। किन्ने लाल मौला अली दे करबला शहीद होए ने जी। किसे नूं पुछ नहीं कलारी, उन्होंने लड़ते नहीं आए, असी लड़ते नहीं हो प्यारे, असी अपने आप नूं नहीं कदी फड़काया, असी किसी नूं की फड़काना है, असी अपने आप नूं कदी कुछ नहीं किया। किन्ने बेटे शहीद होए ने, कहंदा मैनूं ते पता नहीं, मैं क्या मैनूं पता है। मेरे पीर अली दे 7 बेटे करबला शहीद होए नहीं। एक रवायत 9 दी भी इत्थे ना रहना लै ना सुन नहीं ते हुण सोची करबला दे शहीदां दे खून नाल गद्दारी कौन करदा, कौन वफादारी ते कौन गद्दार। ना सुन ला कैमरे चल रहे ने, किस कार्ड औन बिन अली, जाफर बिन अली, अब्बास अलमदार बिन अली, जनाबे अबू बकर बिन अली, जनाबे उमर बिन अली, जनाबे उस्मान बिन अली, 7वां लाल हुसैन बिन अली। अमान दस मुसलमानों कोई लड़ाई झगड़ा नहीं, हुण इन्हां 7 विचों 3 दी मजलिस किहने गेड़नी, 3 दा पुरसा किहने देना, अबू बकर उमर उस्मान। क्या मौला अली दे पुत्र नहीं? क्या इमाम हुसैन दे वीर नहीं? क्या इन्हां दा खून खून अली नहीं? क्या इन्हां करबला में जान नहीं दी? क्या इस्लाम दे गादी नहीं? क्या करबला वाले नाल भी गद्दारी है? वफा करदा सुन्नी करदा, जेड़ा करबला दे शहीदां दा जिक्र करदा, जिस दा प्यार वाला सच्चा ते सुचा अकीदा, जेड़ा प्यार नाल मोहब्बत दे नाल कहंदा बागे जन्नत के हैं बहरे मदह खाने अहले बैत, बागे जन्नत के हैं बहरे मदह खाने, तुमको मुइदा नार का ए दुश्मनाने। अल्लाह दी कसमें एवं मलम्मा सादी ठगा ना फसो कि मैं प्यार वाला बंदा है। कुछ मैं सुनिया नाल भी मैं मुहर्रम च कहना, मैं खुदा दा खौफ करो, कुछ करिए ना। फरीदुद्दीन अत्तार साडे कालिम ने उन्हें 3000 नसीहत लिखी है। उन्हें क्या कुछ करिए तो कुछ हुंदा है, कुछ करिए तो कुछ जुर्म दी नोईयत नाल सदा है। एक बंदे नूं बाजार विच उन्हें खोते ते चाड़िया, मुंह काला कीता ते लितरो लितरी करदे। हुण सियाणा बंदा जा रहा, उन्हें आख्या इन्हें कुछ कीता होवेगा ना। ते सुन्नी भी साडे बंदे एवें इश्तियाल विच आंदे ने, मैं बड़ा मुहब्बत नाल इन्हां नूं डाकना। एक जगह ते गया तो हला शबा होई पए, उन्हें आख्या जी सहाबा किराम नूं किड़ किड़ ते कोड़ कोड़ करदे ने, बक बक ते साडी सलाह बड़ी खतरनाक है। मैं कहा खुदा दा नाम जरा 2 दिन सबर ते करो, करना की है। उन्हां दे ख्याल बड़े खतरनाक सन। मैं क्या सबर करो, सबर करो,
तुस आया जो जो करना है ना ये उत्ते है काम क्यों होना है ते जे तुहाडा काम आपे ही हो जाए तुसी कीता पुलिस आनी है पर्चे होने ने थाने थपाने होने ने एंबूलेंस आनी है ते खून निकलना है तो खुदा दा खौफ है सबर करो जरा मिनट ए को 2 दिन सानू दियो ते सही मेरे अबुल अजब अल्लाह दी तकदीर दा फैसला होना कहना पर्चा होना पुलिस भी आवेगी एंबूलेंस भी आवेगी ते काम सारा ही होवेगा तुसी सबर करो जिन्ना कुछ कीता है उन्ना कुछ होवेगा साहिबो पहले मैं भी वो जो दौर सी ना इवें दस ते मैं अपने सुनियां ने भी आना कुछ चीज़ां साडे वास्ते जायज़ ने ते होर मजहबां वास्ते नजायज़ ने गां साडे विच हलाल है ते हिंदुआं विच जी वो नहीं खांदे मां मनदे खिंजीर उन्हां विच जायज़ है ते साडे विच आ जड़ा है ना साडे सुन्नी रिवायतां पढ़दे अपने नु पढ़ के सुनाने मेरे पीर अली फरमाते ने एक सरब लाई मुसीबत के वक्त नहजुल बलागा हाबितत अमलों दे अमल बर्बाद हो ये सी अपने नु सुनाने ते मैं सुनियां ने भी आख्या ना डकिया करो अगले ते मुसलमान ने करन दे एक मेरा मोहब्बत वाला बेली है ओदी बाजार में दुकान है ते इमामकोट दे करीब है वो मैनू ना शर्म आवे मसला पूछण लगे आंदा हुजूर एक मसला पूछ पड़िया जी मेरा काम ना छुरियां लाना है मैं कुर्बानी ते भी लाना ते हुण मरमा च ला लिया कर मैं आख्या बड़ी सोहनी गल है मैं तेरी रोजी च पुत्रा क्यों लत मारनी है ते पाक नबी ने वो कुर्बानी दियां दुआवां कुछ दसियां सन ते तैनू इन्हां शर्तां दा पता है किनियां हुंदियां ने कहण लगे जी एक संगली विच ना 5 लटकदियां ने मैं क्या मेरे पाक नबी जो छुरी तेज की थी ना इन्नी वजहतु वजह लिल्लज़ी फतर समावाति वल अर्द हनीफम मा मिनल इन्न सलाती व नुसुकी व महयाया व ममाती तो तैनू पता है कि तेज करनी है उन्हां दी इबादत है ते असीं डकना देखो जी असीं साडियां तरावियां कदी उन्हां डकियां ने जी और सुनियो तुहानू कदी तरावियां नू डकिया होना ते तुहानू की होया पिया मोहब्बत करो जरा तुसीं भी नहीं डकना मैं क्या प्यारिया पहली जदों लानी है ना ते ओदी दुआ है वो केड़ी मैं क्या जो पहली लावे उथे पढ़ना या बकर या बकर या बकर दूजी ते लावे या उमर या उमर या उमर तीजी ते लावे सुन्नू रहन चौथी ते है दर करके जो पानी दे नाल तेज तार हो जाए ते सरकारे माविया दा नाम लैके फूक मार दें ते इन्हां ने वेस्या क्या डक दे मैं सुन्नी डक लैने ये कोई अज तो बाद खतीब नहीं आखेगा मातम हराम है जंजीर दरी हराम है असी अपने घर अपने तौर पर कहांगे ले हुण तुहाडे अगे रिक्वेस्ट है हुण टेपे टिप ना होवे लांगे लाण वाला करना है इंज दा करो कि चस आ जाए असी डकांगे नहीं चस वाला तुसी भी करना है कोई स्वाद दो इबादत करो ते इबादत करिए फिर 11 मुहर्रम में मुबारक देंगा क्यों इबादत तो बाद मुबारक देना सुन्नत है कोई इत्काफ करके आइए हार पाई देने मुबारक होवे हाफिज कुरान खत्म करे मुबारक होवे उमरा करके आवे हार पा के आखीदा मुबारक होवे हज करके आइए ते कहीदा मुबारक होवे असी भी आखांगे मुबारक होवे मातम कीता साहिबो एक कतल असा नहीं डकदे क्यों जिन्हें कुछ कीता कुछ करना पैना जेड़े सीने में पुगदे सुहाबा होवे कुछ होने जिते है ही नहीं उते जिक्र होना जिते है उते कुछ होर होना ही है आते खबरदार जेड़े खतीब ने अज तो बाद डकिया आए असी मोहब्बत चाहने सानू केड़ी जरूरत ते इस वास्ते असी जिक्र वाले मेरे पीर पीरे पीरा मीरे मीरा सरकार मोहिउद्दीन सैयद अब्दुल कादिर जिलानी शहंशाह बगदाद फरमाते ने नज़कुरु यौमल आशूरा बिज़िक्रिल हुसैन सुनिया दी इलामत क़यामत तक असीं इमाम हुसैन दा जिक्र करांगे की करांगे एक गौस पाक दा फरमान सानू आर्डर है जिक्र करना की करना सबील लानी सवाब नियाज वंडनी हदीस विच आंदा जदों पहुंचदे हैं ना सवाब वो शहंशाह इतने खुश हुंदे ने अगर किसी बंदे को पूरी दुनिया की हुकूमत ते दौलत मिल जाए इतना खुश वो बंदा नहीं हुंदा जदों नियाज़ां पहुंचदियां ने साईं खुश हुंदे ते मेरे दाता साहब ते फरमांदे ने आ इमामुल फुकरा फकर दा इमाम ही इमाम हुसैन ते ओ ते रखदे ही नहीं अज इन्हें जेड़े करदे ने जिवें शरीफ माशाअल्लाह साडे पाकिस्तान दा बड़ा इज्तिमा हुंदा है साहिब ओ जेड़े करदे ने शहनशाह रंग नहीं लाए गौस पाक फरमांदे ने जिक्र करना है सुल्तान बाऊ रहमतुल्लाह अलैह बसां जांदियां ने मुहर्रमां विच ये आप दा उर्स नहीं इमाम हुसैन दा जिक्र
बाबे फरीद गंजे शकर का बिश्ती दरवाजा खुल गया जिक्र इमाम हुसैन का जितने वली ने जिक्र करते आए साडे बड़े जिक्र करते आए शेख सादी रहमतुल्लाह अलैह अर्ज करते ने खुदाया बहके बनी फातिमा के बरकोल ईमा कुनी खातिमा अल्लाह तेन ज़हरा पाक दे पुत्रां दा वास्ता ही मेरा खात्मा खैर ते करी अर्ज करते ने अपनी विलायत अपना इबादत ज़ोहर तकवे नूं सैर ते करके गर्द करते ने गर्दावा तमरद कुनीवर कबूल मनोदस्त दामा ने आले रसूल साडे बलियां दा कीता सुल्तानुल अरबीन सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह आप दा के जुमले पहले ख्वाजा साहब शाह हस्तु हुसैन पादशाह हस्तु हुसैन दी हस्तु हुसैन दीन पना सरदार आपने नताद दस्त दर दस्त सर दे दिता आपने सर दा जुमला किया सुल्तानुल अरबीन बोले फरमा देने जे कर दीन ओ इल्म विच हुंदा ते सारे नेज़े क्यों चढ़ दे ते जे कर मन दे ओए बैत रसूली पानी बंद क्यों कर दे हो ते जे बुलादा ओए हजरत दा कर दे तंबू खेमे क्यों साड़े दे हो सादिक दीन तिना दा बाहू जेड़े सारे कुर्बानी कर दे साढ़े वड्डियां जिक्र की सुनियो तुहानू जिक्र मुबारक मुनादिर आदम मौलाना मोहम्मद उमरी छलवी साढ़े हीरो है अपने हीरो ने भुलिया ना फरमाते ने लोगो कल नू जो करना है ना हर कौम अपने फिरके नू प्रैक्टिस करवाती प्रैक्टिस ते जन्नतियां बोली बोलनी है सुभान अल्लाह वाली माशाअल्लाह शाह साहब तशरीफ ले आए ने इत्थे को सोफा ले आओ मैं उत्ते बैठा हां जी चलो लो जी बिस्मिल्लाह मेहरबानी की गल करते सन जी फ्रंट सीट वाले जी हर मजहब प्रैक्टिस करवांदा है जो कल नूं करनी है ते नाले मुनादिरा ने पढ़दे हुंदे ना तदना लिल काफिरीना सलासिला वागलालम वसईरा तो मारिया सा एक बंदे रखे तो अगे जावे उन्हें अपने आप नूं संगल मारे प्रैक्टिस है ना ते शुक्र करो बस भलियां दे पए जे होर दे बा नाराज नहीं होना होर दे बस उन्हां तैनूं अग ते नंगे पैरी टोरना ते जड़ी जन्नतियां दी बोली है ना जन्नती कहणगे सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून ये सुभान अल्लाह जन्नतियां दी बोली है कोई कुछ करता है कोई कुछ करता है ते असीं अपनी कौम नूं ने आखो सुभान अल्लाह हैं क्यों भी कई आंदे ने कई ने सर मारदे ਇਹਦਾ मतलब ਹੁੰਦਾ ਬਾਹਰ ਨਿਕਲਤੇ ਰਣ ਕਰਨੀਆਂ ਗੱਲ ਜਿਹੜੀਆਂ ਦੂਰ ਤਕਰੀਰਾਂ ਕਰਨੀਆਂ ਹਾਂਜੀ ਜ਼ਬਾਨ ਲਾਈ ਦੀ ਏ ਅੱਲਾ ਸਭ ਨੂੰ ਬਰਕਤਾਂ ਤਾ ਫਰਮਾਏ ਰੋਜ਼ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨੂੰ ਚੰਗੇ ਤੋਂ ਚੰਗੇ ਜਿੱਜਤ ਤੋਂ ਜਿੱਜਤ ਆਲਮ ਵਾਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਮੈਂ ਤੇ ਅੱਜ ਦੇ ਬੰਦਾ ਹਰਫੇ ਆਖਰ ਕੋਈ ਨਹੀਂ मैंने को मतलब कुछ माना ना आंदा हुए तो दस देना ना होना कि तू ही आना मैं क्या फौका कुल ज़ी इल्म अलीम हर आलिम तो बड़ा आलिम है लो जिक्र पाकां दा एक क़यामत तक मजलिसां सजदियां रहनियां ने कायनात ते किसी शहीद का जिक्र ना इतना होया ना होना जितना सैयद शुहदा शेख करबला इमाम हुसैन पाक ते आखिरी जुमला पढ़ना सिखाने कौनैन में बुलंद है रुतबा हुसैन कौनैन में बुलंद है रुतबा फर्शे ज़मीन से अर्श तक शोहरा हुसैन का फर्शे ज़मीन से अर्श तक शोहरा
حسین کا بے مثل دو جہان میں کنبہ حسین کا سلطان انبیاء ہے نانا. پھر میں مسلمان ہاں، کسے فرقے نال میرا تعلق نہیں، میں وہی مسلمان ہاں جڑا نبی پاک دا شہزادہ سید علی بن عثمان جو میری داتا صاحب لے اس اسلام تے رہیے، نسبتاں دا احترام کرو تے سونیوں عمل دی بھی دعوت ہے. جڑا عمل دسے ہے نا، 5 وقت دی نماز ہے، تلاوت قرآن ہے، بڑے مشائخ بھی دستے ہوندے سن، وہ چیزاں تو اسی دور ہو گئے ہیں. یہ لازم ہے حلال حرام دی تمیز، انہاں نال برکت آندی ہے، نور آندا ہے. اللہ تعالیٰ حضرت شاہ صاحب کے بلان عمر خضر عطا اسی وہ گھر وچ بھی منہ تے نہیں. بیٹا میرا وہ بھی ماشاءاللہ عالم شیخ الحدیث، میرے تے اللہ دا کرم جڑا وہ بنایا ہے نا، وہ چلان کے بعد وچ اللہ تعالیٰ نے عمر عطا فرمائے، لمبیاں ترمذی شریف پڑھائی ہے. اسی با گل کرنے ہیں کہ یہ جڑا ذکر اہل بیت کرنا اور نبی پاک دے غلاماں دے نال محبت رکھنا، یہ بھی اج کل خاص لوگاں دا خاصہ ہے. نہیں تو کوئی دے چکاؤ ہے. اللہ تعالیٰ سچیاں نسبتاں والے دی نسبت قائم رکھے. وما علیہ ماشاءاللہ مفتی صاحب نے بڑا خوبصورت بیان فرمایا ہے. اللہ رب العزت انہاں دے علم اور زہد تقوی ورا دے اندر اضافہ و برکت فرمائے. کل جامعہ نظامیہ دے شیخ الحدیث پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب انہاں دا بیان ہوئے دا. نال ایک اعلان سماعت کر لو کہ 9 محرم نو ظہر ویلے علامہ عرفان صدیقی صاحب اپنے پنڈ وچ بیان کردے نے ہر سال ذکر شہدائے کربلا. تو سارے ساتھی جنہ کو وقت ہوئے اور میسر ہوئے سواری وغیرہ کو ضرور شرکت دی سعادت حاصل کرنا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین
والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. بھائی ذرا آرام سے کہیے، ثواب اور نہیں ملے گا. کب وہ ضرور پر آرام نہ. وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاة والسلام علیک یا رسول اللہ. بھائی صاحب ایسا ہے کہ رات دی کچھ میری طبیعت اپسیٹ ہے، مگر میں اپنے حصے دی ڈیوٹی پوری کرنے دی کوشش کراں گا. میری تقریر دا مزاج بھی جڑا ہے نا وہ ذرا موسلا دھار بارش دی طرح نہیں، رم جم دی طرح ہوندا ہے، ہولی ہولی. ہاں تو اس واسطے میں اس طرح دے دھیمے مزاج نو دوران گفتگو بھی اور ویسے بھی پسند کرنا. میری دوران تقریر گفتگو تبلیغی میں کرنا ایک ہی خواہش ہوتی ہے کہ جو لفظ میں بولنا او دی سمجھ آوے بندے. یہ ایک راز ہے، جیڑی گل دی بندیاں نو سمجھ آ جائے نا بندے ان تقریر مان جاندے. کرن والا جتنی مرضی بلندی وچ پیا کرے جدوں سمجھ نہیں آنی پھر وہ کیویں بیچارے کہن میں بڑی تقریر سونی ہے. اس واسطے اپنا اپنا وہ فارسی دا ایک مقولہ ہے، ہر گلے را رنگ و بوئے دیگر است. ہر خوشبو دا، ہر پھول دا رنگ اور خوشبو اپنی اپنی اور وکھری وکھری. تو میں آیت پڑھیے اس نو ذرا آپ نو سمجھنا چاہیے. عمومی قانون ہے کہ اللہ نے تمام انسان برابر بنائے. کسی بھی گورے نو کالے، کسی عربی نو کسی اجمی تے کوئی فوقیت نہیں. اللہ نے نہ کوئی کمی بنائے نہ کوئی رب نے چودھری بنائے. دین وچ اے لفظ ہی کوئی نہیں، رول ہی کوئی نہیں کہ میرے گھر کوئی کمی آوے تے انہوں پچھلی صف وچ کھلارو تے چودھری آوے تے انہوں اگلی تے کھلارو. سب انسان ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز. نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز. بندہ و صاحب و محتاج و غنی ایک ہوئے، تیرے دربار میں پہنچے تو سبھی ایک ہوئے. تو اللہ تعالیٰ فرماتے نے جعلناکم شعوبا و قبائلا لتعارفوا. تو انو مختلف قبائل اونچ نیچ واسطے تقسیم نہیں کیتا، لتعارفوا تعارف واسطے تواڈے قبیلے بنائے. قبیلہ دا مقصد اونچ نیچ نہیں، تعارف ہے. تسی کون ہو؟ اسی مغل ہاں. تسی کون ہو؟ اسی شیخ.
تسی کون ہو جی؟ اسی کھرل ہاں، تسی کون ہو؟ اسی بھٹیاں، اسی تارڑ ہاں، اسی حجراں فلاں. یہ قبائل دا تعارف ہے. اونچ نیچ نہیں. اونچ نیچ دین وچ ہے ہی کوئی. اور ایک اور جملہ سن لو، دنیا دے کسے ملک برے صغیر تو علاوہ ٹر جاؤ تو پوچھو بھائی تھے کوئی کمی ہے؟ انہوں نے کہنا نہیں کوئی نہیں. سر توجہ ہے. دنیا دے کسے آپ پورے گلف جاؤ، تسی یورپ میں جاؤ، تسی ایشیا جاؤ تو پوچھو بھائی تھے کوئی کمی ویکھنا ہے؟ انہوں نے تو کہنا پائی جی یہ کی ہوندا ہے؟ ایدے نہیں پایا جاتا، کیونکہ یہ خالصتاً برے صغیر دا ہندوانہ ٹرینڈ ہے. توجہ ہو گیا؟ تو اے ایک کانسیپٹ نہیں تھے. یہ ایک مثال پیش کر دینا. اسی جڑا مٹی دے برتن بنائے ان کو معیار سدنے، جڑا جتیاں سی وے ان موچی سدنے، جڑا کپڑے سی وے ان پوڑی سدنے، دھوبی سدنے. ذرا یہ سن لے جی. حضرت ادریس کپڑے سین دیا ہے. کان زکریا نجارا، حضرت زکریا لکڑ دا کام کر دیا ہے. لکڑی دا جتنا کام ہے حضرت زکریا کر دے. وَعَلَّمْنَاهُ صَنَعَةَ لَبُوسٍ لَكُمْ، حضرت داؤد علیہ السلام لوہے دا کام کر دیا. رسول اللہ بکریاں چران دیا. توجہ ہے جناب؟ حضرت علی یہودیاں مل جا کے بھی مزدوری فرما لیں گے. مزدوری کرتے سنا. حضور نے کسے چودھری دے بارے نہیں فرمایا کہ چودھری اللہ دا بیلی ہے. ہندے نے، میں نہیں آندہ نہیں ہندے. اے فرمایا القاسب، جو ہاتھ سے کام کرنے والا ہے وہ اللہ کا. اس چیز میں زیادہ وقت ضائع نہ کریے. یہ ایک بات سمجھ لو، یہ پھر کبھی روشنی ڈال دیں گے کہ اس دا تعلق تو انو قبر اس وجہ تو کوئی نہیں چھڑنا. بٹی صاحب آ گئے تے چھڑ دیو، تے لوہار صاحب آ گئے تے کھاد لو. نہیں، اتھے عملہ دے ہونے نے نکھیڑے، کسے نہیں تیری ذات پوچھنی. اے سنے آ جائے، اے گل ہی کوئی نہیں. تقوی، زہد اور علم وڈیاں کرتا ہے. سر توجہ فرمائیے. اللہ نے انسانان برابر بنائے. حضور فرماتے ہیں الناس من آدم و آدم من تراب. بندے آدم دی اولاد نے اور آدم مٹی چو بنے. اینی گل ہے. سائیاں نے دو لفظیں سمجھا دی. لیکن بنی نوع انسان وچ اس عام کلیے چوں کچھ خاص کیتا گیا ہے. عام وچوں خاص ہے کیا؟ اللہ فرماتے ہیں ان اللہ اصطفیٰ آدم، میں نے آدم کو چنا ہے، آدم کو خاص کیا ہے. وَنُوحًا، اور نوح کو چنا ہے. اور نوح کو ایک گالے تھے نالے کو اور بھی سن لیا جائے. کسے بھی کاسٹ دا بندہ ہوئے تو او دے چے صفتاں ان نالیاں آ جان تے اللہ ہن بھی چن لئی. بھائی صاحب بات ہی سمجھ آئی کہ نہ آئی؟ یعنی جیڑیاں صفتاں وجہ تو رب انہاں نے چنیا ہے، وہ کسے بھی کاسٹ دے بندے وچ ہن بھی آ جان. آ جڑے بندے تواڈے کول آ کے بیان پہ کر دین تو انہاں دیاں ذاتاں دا کوئی نہیں پتا کہ نہیں کلیاں تو دساں دا. تے تسی سارے ہیٹھاں بیٹھے ہوندے ہو تے انہاں نوں علماء کہہ کے اوتے باندھے ہو. تے یا او مسجد بہادر والی والے تو علاقے تے چوکی تائیں جتنے امام مسجد نے کتنے لکھ کے تے انہاں تو پوچھ لیا کون کون ہو، تانوں پتہ لگ جاسی. مڑے ذاتاں دی گل تے نہیں پتہ نہیں کون کون مصلی تے کھلوتا ہے. اصطفیٰ آدم، آدم نو اللہ چنے. ونوحًا، اور نوح نو چنے. وآل ابراہیم، اور حضرت ابراہیم دی آل نو چنے. ابراہیم دی
پہلے دو نبیاں دا ذکر کیتا ہے، پھر اگے نبی دے نال اودی آل دا بھی ذکر کیتا ہے. فرمایا ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم. آل ابراہیم نے چنے و آل عمران علی العالمین، اور آل عمران نو عالمین وچوں چن لیا. علی العالمین، عالمین تے بلند کر دیتا ہے، استفا کر دیتا ہے، بلندی دیتی ہے، بڑائی دیتی ہے. ایک اور آیت سنا، اللہ فرماتے ہیں یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اے حضرت یعقوب دی اولاد، اللہ تو ان عالمین تے فضیلت دیتی. یہ مطلب ہویا اللہ فضیلت بعد نو بعد تے دیندہ ہے. پھر کی فرمایا؟ فرمایا یا مریم ان اللہ اصطفاک وطہرک. اے مریم، اللہ نے تجھے چنا ہے اور تجھے طاہرہ بنایا ہے. وطہرک واصطفاک علی نساء العالمین، اور عالمین کی عورتوں سے، جہانوں کی عورتوں سے تجھے بلند فرما دیا. تو اللہ چاہے تو عورت نو چن لے، اللہ چاہے تو میرا رب چاہے تو کسے نبی چن لے، اللہ چاہے تو نبی دی آل نو چنے. قرآن پاک چے لفظ آئے نے کہ اللہ انبیاء نو بھی چنے ہیں، انہاں دی آل نو بھی چنے ہیں، تے انہاں دے خاندان وچوں کچھ عورتاں نو بھی چنے ہیں. اب دی توجہ ہے، سب تو آخری نبی حضور نے. اب سماعت فرما لینا، فقیر بڑی ذمہ داری نال جملہ بول. جی میں اللہ نے نبیاں نو چنے، ایویں ساریاں نبیاں چو اللہ نے رسول اللہ نو اچا کر کے چنے. جی میں نبیاں دی آل چنیے، ایویں صبح قیامت تک اللہ نے رسول اللہ دی آل نو چنے. اور جی میں اللہ نے نبیاں دیاں عورتاں چو بی بی مریم نو چنے، ایویں اللہ نے اپنے محبوب دیاں 4 دھیاں نو چنے ہیں، مڑ چوائی چو سیدہ فاطمہ الزہراء پاک نو چنے ہیں. ایک بات سن لو اور سن لینا، اور میرے بچوں اور بھائیوں اور عزیزوں یاد رکھ لیں. بعد لوگ کہتے ہیں کہ نہیں وہ ایویں تسی ہے سید فلانا سید بھی کر لی کوئی نہیں. عزیزم، پیر سید مہر علی شاہ اور آپ سے پوچھا کہ شاہ جی سیدہ دا ادب ہوتا ہے قرآن لکھا ہے؟ سرکار فرمایا لکھا ہے. انہوں نے محبت ہوندی ہے قرآن چاہے انہوں نے فرمایا ہے کتھے؟ بندہ بھی عالم سی ہو کہ میں تے نہیں آئی تے بڑے آکی سے آئے تے لکھا ہوا سید نال محبت کرے کتھے لکھا ہے؟ انہوں نے فرمایا اللہ قرآن فرما دیں قل ان کان للرحمن ولد انا اول العابدین. اگر اللہ کا بیٹا ہوتا تو نبی پاک فرما دیں سب تو پہلے وہ دی میں عبادت کرتا. تو پیر سید مہر علی شاہ صاحب علم دا بحر زخار سا اب نے فرمایا اللہ لائق عبادت ہے. اللہ دا بیٹا ہوندا او دا پتر بھی اس سے صفت دا حامل ہوندا، او دے نال بھی عبادت کیتی جاندی. حضور عشق دے لائق نے، لائق محبت نے، لہذا حضور دی اولاد ہے انہاں نال بھی محبت کیتی جائے. ایک واقعہ کتاباں وچ آوندا ہے، اے نال ایک جوڑ دیا. امام حسین کعبہ شریف دے اندر بیٹھے سن. کعبہ شریف دے سین وچ چھاں کعبے دی دے ہیٹھ میرے مرشد مولا حسین بیٹھے آئے. آپ تصور نہ لطف لے سکتے ہو جدو کعبہ دی چھاں ہیٹھ حسین بیٹھے ہونے. توجہ ہے جی. اس جگہ دے ایک مشہور دشمن اہل بیت ناصبی خارجی ابن الارزق وہ داخل ہویا اور حضرت عبداللہ ابن عباس بھی بیٹھے سے. عبداللہ ابن عباس بھی بہت بڑے عالم سے وہ بھی بیٹھے تھے.
مولا علی دے شاگرد بھی سن تے رسول اللہ دے شاگرد بھی سن، دوریاں سعادتاں والے سن۔ قرآن پاک دی پہلی باقاعدہ تفسیر جڑی ملدی ہے عبداللہ ابن عباس دی، وہ ایسا بندہ سی، میں مولوی نہیں آندا چلو کوئی ناراض نہ ہو جائے، اس نے حضرت علی تے کفر دا فتویٰ لگا رکھا سی، اور امام حسن تے بھی کفر دا فتویٰ لگایا سی اور امام حسین تے بھی۔ او بندہ جس نے نہ ترائے ہستیاں نو کفر دا فتویٰ لایا سی، او کعبے بیچا ہے۔ اب حضرت ابن عباس نو ویکھ کے کہنے لگا بھئی میں ایک مسئلہ پوچھنا ہے۔ امام حسین نے ویکھیا تے آپ نے فرمایا الیہ یا ابن الارض، پورا میں تیرے مسئلہ دساں میرے کو پوچھ کے۔ ایڈا حوصلہ اللہ دے وے تے کسے سید نو ہی دے، ہاں جی، کیونکہ اے علی پاک دا حوصلہ ہے، جس خنجر ماریا سی انہوں بھی شربت پلایا۔ نفس تے آندا ہے لڑیے، یہ دا کام ہی ہے، لیکن ایک ہوندا ہے نسب تے ایک ہوندا ہے حسب۔ نسب ہوندا ہے جن دی پیڑھی حسین نال رلدی ہوئے تے حسب ہوندا ہے جن دی عادتاں حسین نال رلدیاں ہوں۔ مسئلہ سمجھ آیا کہ نہ آیا؟ ہاں جی، حسبی نسبی سید ہوئے، وہ دے وچ حلم پایا جائے گا، وہ حلیم ہوئے گا۔ آپ نے فرمایا میرے اللہ میں تین دسوں، آپ نے فرمایا کہ میں سنے تو میرے والد تے میرے بھائی تے اور میرے تے کفر دا فتویٰ لگایا، وہ سا کیا لایا؟ اچھا یہ دا مطلب ہے فتوے بندے ایڈیاں وڈیاں بندیاں تے بھی لا لیندے آئے، مڑ جے کسے نکے جے بندے تے لا لین تے ایڈا ان سڑنا نہیں چاہیے، میرے تے فلانا بندہ فتویٰ کیوں لینا ہے؟ نہیں سمجھے گا کیوں جی؟ علی پاک کو بڑا بندہ نبی پاک دی امت اس کیڑا ہے، علم زہد تقوی تے فتویٰ لینا لیا انہاں تے بھی لا لیا، اور وہ آندے آئے دین آیا انہاں دے گارے پر جان دے اسی باڑا، وہ سمجھ دے آئے آیا انہاں لی اسی پر جان دے اسی باڑا جی۔ واقعہ تحکیم دے موقع تے انہاں حضرت علی تے کفر دا فتویٰ لایا سی۔ اب مسئلہ ایک تاریخی جملہ ہے دے ہوتے کدی پھر وضاحت کرا، واقعہ تحکیم جو جنگ صفین تو بعد جتھے اختتام ہویا سی جنگ دا اس موقع آپ نے فرمایا کہ اصل میں گالا کرنی، آپ نے فرمایا کہ جڑے بچے اصحاب کاف جنہ دا ذکر ہویا ہے کہ اللہ نے انہاں دا دیوار گھر دی اللہ دے نبی حضرت موسیٰ اور حضرت خضر کو کروائی ہے، انہاں بچیاں چ خوبی کی جس تو رب انہاں دی دیوار کرائی، اس اکھیا قرآن چ لکھیا ہے وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، وہ اس لکھیا ہے وہ انہاں دے والد چنگے ہیں۔ اللہ نبیاں کو قداں انہاں بچیاں دی وجہ تو نہیں کرائیاں، انہاں دے باپ چنگے آئے، ابوہما صالحا۔ واہ میرے مولا حسین، آپ فرما دینا ابوہما خیر ام رسول اللہ، آپ فرما دینا انہاں دا باپ زیادہ فضیلت والا ہے یا رسول اللہ؟ اس سے کہ رسول اللہ۔ واہ میرے مولا حسین مسئلہ حل کر دیتا، فرمایا کہ انہاں دی تعظیم قرآن چاہ گئی ہے جنہ دا باپ چنگا ہاتھ رسول اللہ دی اولاد دی تعظیم کتنی ہوئے گی۔ اب کو سمجھ آگئی تھی، لیکن عام مولوی نہیں جاندہ، کوئی احمد رضا فاضل بریلوی ورگا ہوئے تے جاندہ آل رسول کی ہوندے۔ ہاں جی، جدو اپنے مرشد خانے تے جاندے سن نا سید آل رسول دے مرید سن، سید آل رسول مار حروی دے مرید سن آلہ حضرت،
تو جدو ریلوے اسٹیشن تو تھلے لانا پیر جوڑے لا چھڑ دیا ہے کہ ہن میں جتی پا کے اپنے پیر خانے تے نہیں میں جانا. بس ایک جملہ صرف بولاں گا. آلہ حضرت گئے کوئی تسی تے بابا جی صادقے بھی رو راضی. ایک ہندہ سید صاحب ایک ہندہ شاہ صاحب تے اگلا تریجی فارم ہے جیڑی سارے ہیں تو اٹھلے دے بابا جی ہون تو بندے بابا جی بھی نہیں سکتے. کچھ تواڈی او آخیا کچھ ساڈی غلطی تے کوئی سجنا دے بعد دے کچھ شاہ بھی ادھے ہی ہٹھاں بہ گئے نے بھئی ہن بندے آندے نے دسو ہن انہاں دا اسی کریے کی شاہ جی سمجھ آئیے. شاہ بھی تے اس طرح ہو گئے نہ دکے شاہ ہو گئے ڈبل شاہ دکے شاہ بندے آندے دسو سن تسی آل رسول دا ذکر تے سنائیں دے ہو پر ساڈے اسی کریے نشہ ویچ دین تے شاہ. چلو ران دیو یار ایک پاس ہی کریے. آج تعریف جو پشاواں دی کرنے آج تعریف ہی کر دے رہنے تنقید کے دی مڑ کر لا لیکن تنقید بھی کرنی چاہیے. اقبال آدمی خو کرے ہم سے تھوڑا سا گلا بھی سن لے. تو حضرت آپ ذرا سن لیں سرکار اپنے مرشد سید آل رسول کو گئے تو شاہ صاحب نے فرمایا بھائی مولوی صاحب سن کتے چاہیے اور نہ کوئی فتویٰ نہیں سنایا تو کتے رکھ کے کرنے کی انج بھی تو کر سکتے وہ چھڈو جی پرا پیر جی کتے رکھ کے کرتے نہ کہ سن کتے چاہیے راکھی واسطے. راکھی سمجھ دو نا حفاظت واسطے پہرے واسطے. امام محمد رضا اپنے دوویں پتر نال لے لے عالم بھی حافظ بھی فقیہ بھی مرداد دے پٹھان دوانو نال لے گئے. جد کیتی سید صاحب ایناں نو ہی رکھ لو راکھی بھی کریا کرن گے خدمت بھی کریا کرن گے. بھائی صاحب آپ کو سمجھ آئی کہ نہ اے نہیں امام محمد رضا اے ہے آل رسول ایتھے آ کے جناب آپ نو اس دی تعظیم کرنی پوے. تو اللہ نے حضور دی آل نو چنیا. ایک جملہ سن بڑا مزیدار ہے. داتا صاحب نے لکھا ہے کشف المعجوب. داتا صاحب نے کشف المعجوب میں لکھا ہے کہ امام حسن سرکار کو ایک بندہ آیا تو مولا علی برا کہنے لگ پیا. آپ نے فرمایا روٹی دیو. یہ جڑا برا کہہ رہا ہے اس نو روٹی دیو. اس کیا واہ سیدو اللہ صحیح تو اڈے گھر وچ نبوت رکھیے تسی اس قابل ہو کہ نبوت تو اڈے گھر رکھی جائے. بھائی صاحب میں کی سنا مانگا ایک امام نے دا نام موسیٰ قازم نام انہوں دا موسیٰ ہے لیکن انہوں دا لقب قازم. کیوں؟ آپ دی سیرت وچ لکھیا ہے ساری زندگی آپ نو غصہ آیا ہی نہیں. غصہ اللہ بندے دے وجود وچ رکھیا ہوندا ہے لیکن وہ پی جاندے ہے والکاظمین الغیظ وہ باہر نائے نکلن دے. بھائی صاحب میرے نبی پاک دے گھرانے دا ہر فرد عزیزہ نے من انج کہہ لینے ہے درد گھرانے دا جی جی بڑا سونا ہے درد گھرانے. درد گھرانے دا جی جی عزیزمان اے تسی اگے سارا سنیا پڑھیا ہی ہے میں نمی گل بنا نہیں سکتا میں نے جاچ نہیں میں نمی گاڑ لوا جی آ گئی تھی تو انداز کے گاڑ بھی لسان اج جاچ نہیں ہے. تو گل ایک صرف ایک جملہ آ گیا ہے نہ دیتا تو میں خلشتی رہ جائے. اگر تو نے جملہ نہ سنایا گل نہ سنی تو خلش رہ جائے. بڑا مشہور واقعہ ہے مشہور واقعہ ہے. یقیناً سنیا ہوگا کہ محمود غزنوی ایک دن آخیا میں حضرت خضر دی زیارت کرنی میں حضرت خضر دی زیارت کرنی ہے تو کوئی کروائے. ایک جٹ بھی اعلان سن لے
اس نے کہا جی میں وظیفہ کرنا ہے، میں کرا دیا۔ انہوں نے کہا ٹھیک، کتنا؟ انہوں نے کہا 6 مہینے۔ 6 مہینے تو بعد وہ آیا، اس نے کہا جی میں وظیفے گل بھول گیا، 6 مہینے اور دیو۔ سال اس بادشاہ کو لنگر چنگا کھادا، بچیاں بھی کھوایا۔ جس نے سال لنگ گیا، بادشاہ ان سدیا تو اس نے کہا ہاں بھائی، اس نے کہا جی میں تے لنگر ہی کھانا، مینوں کی وظیفہ آਉਂਦਾ ہے، میں نے کی پتا ہے حضرت کہ خضر دی زیارت تے ملاقات کیویں ہوندی ہے، میں تے سرکار ہی نہیں کر سکتا۔ او بادشاہ وزیراں تو پوچھا بھئی گل کرو یہ نال کی کریے؟ ایک وزیر آخیا جی یہ کتے چھڈ دینے چاہیے۔ ایک چٹی داڑھی والے بزرگ بیٹھے، انہوں نے آخیا جی اس گل ٹھیک ہے، یہ بندہ صحیح آندا ہے۔ اس دوجے تو پوچھا، اس نے آخیا جی پھانسی دے دیو۔ اس نے آخیا جی یہ بھی صحیح آندا ہے۔ اگے ایاز بیٹھے سن، سلطان محمود ایاز تو پوچھا ایاز انہاں نال کی کریے؟ انہوں نے کہا جی معاف کر دو، انہاں نوں معاف کر دو۔ بابا جڑے چٹھی داڑھی ہے انہوں نے کہا جی یہ بھی صحیح آندا جی۔ وہ اس نے کہا بادشاہ بھئی یار تو سارے نے صحیح آنا، یہ کی راز ہے؟ سارے پھر کیویں صحیح ہے؟ اس نے کہا جی گل یہ باجی سے آخیا نا بھائی کتے چھڈ دیو، اندے ماں پیو بھیڈاں دے ایاڑی آئے، یہ وہ صفت موجود ہے، وہ ایویں کتے چھڈ دیا تو یہ بھی خون اندے وچ موجود ہے، اس آخیا چھڈ دیو۔ تو میں آخیا صحیح آ اپنے ماں پیو تے گئے۔ اے دوجا جڑا کہنا پھانسی، یہ جلاد دی نسلاں چوں تساں وزیر اعظم بنایا ہے جلاد۔ تو میں آخیا بھئی اس ٹھیک آ گیا کیونکہ ماں پیو بھی یہ کام کر دیا، تو اس بھی وہ آخیا۔ آ جڑا تریجا ہے نا جے آخیا بھئی معاف کر دیو، یہ سید ہے، انہاں دے ماں پیو بھی انج دے آئے با معاف کر دیندے آئے، تو میں تاں آخیا بھئی اس ٹھیک آخیا۔ اس ویلے بادشاہ آخیا محمود غزنوی نے کہ ایاز صاحب تساں آج تک میں نے کیوں نہیں دسیا با تسی سید؟ اللہ اکبر۔ اس ویلے جڑے بابا جی نا وہ اٹھ کے ٹرن لگے، تے ایاز آخیا جی یہ میرا راز سی جڑا اس بابے ہوراں کھولیا ہے، ہن بابے ہوراں دا ایک راز میں بھی کھول دینا کہ یہ جڑے ساریاں نوں صحیح آندے پئے تے جان دے نے یہی حضرت خضر نے۔ انہاں مڑ راز ساڈا کھولیا۔ تو بھائی صاحب مسئلے دے وچ جو اصل لین ہے نا سطر ہے وہ یہ کہ جی ہو جائے وڈکے ہون بندہ وہ جائے کوئی نہ کوئی کام کسے ویلے وائی تے آوے تے وہ اپنے والی گل وہ ظاہر کرتا ہے۔ اور رسول اللہ دی آل نے، رسول اللہ دی آل، علی دی آل اور زہرا دی اولاد، انہاں وچ او صفت کوئی نہ کوئی کسی تھان تے ظاہر وہ ظاہر ہوندی ہے، کردے نے ظاہر ہو۔ تے سانو اپنے بزرگاں دی صفت ظاہر کرنی چاہیے، حضور دی آل اولاد نال ادب کرنا چاہیے، محبت اور مودت کرنی چاہیے، کیونکہ اللہ فرمائے قُل لَا أَسْأَلُكُمْ علیہ اجرا الا المودۃ فی القربى۔ سجن بھی ہوندے نے تے دشمن بھی ہوندے نے۔ اج کل دے سید کس سطح دی بات کر سکتے ہیں؟ اے تے کربلا حسین واسطے بھی بنی ہے۔ میں ساڈے کول مجذوب جہا بابا ہوندا سی، مر گیا ساڈے پنڈ تروں پنڈاں دے پچھلے سن ساڈی ایک ساجی زمین ہے، اوتھے ہو رہندا ہے، ناتا شاتا کدی نہ لیٹاں لگیاں تے ہاں سید نسبی سیدہ، لیکن وہ بس میں کمڑا جی میں جسے تقریراں شیراں شروع کیتیاں پڑھ چھڑ کے واپس پنڈ گیا تے ایک دن میں وہ کلی کو لگا تو اسا کیا ہوئے رام ہے میں کہا ہاں جی بابا جی۔ اسے کہا تو سمجھنا میں تیرے بڑے ہاتھ ہوندے، میں کہتے ہاتھ چومدے نے تو میں تو ہن بھی آنا، ہن بھی اجے بھی میں آنا، سنی بڑی محبت کرتا۔ اسے کیا ہن اعلان چا کرنا با جڑا ایک سید مارے ان مربع دینا ہے بوئیں دا تے توان تے آپ ونڈ لینا نے، میرے تے تروں پنڈا لڑنا ہے، انہاں آکھنا ایک آکھنا ساڈا ہے، دوجے آندے نے نسا مارنا ہے ساڈے پاسے۔ سمجھ آئی تو بڑا شاہ بنیا پھرنا۔ تو ایک گل سی اس تناظر وچ کربلا وچ جڑے مولا حسین نہ لڑیا ہے انہاں نوں اور کی تکلیف ہے؟ انہاں نوں پتہ حسین ہے اور علی دا بیٹا ہے، نبی پاک دا پتر ہے، صرف لالچ نے پٹی باندھ دی۔ پوری رات ابن سعد بہ کے سوچدا رہا، ایک آکھے حکومت رہ دا پروانہ ہے، ابن زیاد آکھے بجے حسین نہ لڑیں تے ملک رہ دی حکومت تیری،
رہ ایران وچ جتھوں دا امام فخر الدین رازی پیدا رہ ایران اسے کہ ایک پاسے رہ دی حکومت یا وہ بینچ دے سی کسی اور نو بنا چھڑنا تے یا حسین نہ لڑ اسے کہ میں رات دی مہلت دے ساری رات سوچدا رہا ایک پاسے دوزخ ہے مگر حکومت ہے ایک پاسے جنت ہے مگر حکومت کوئی نہیں آخرکار شیطان نے انہوں اپنی رات ہے لا لیا بشاون جاندہ کر حکومت رکھ لے میرے امام نے انہوں گل فرمائی سی ابن سعد تو زیادہ دیر عراق دی کنک کھا نہیں سکتی جدو اس امام اگے ادھر کیتے ہیں نا میں مجبور بنا میں نے پتا ہے تو اسی سچے ہو پر میں مجبور بنا آپ نے فرمایا تو ساڑھے نہ لڑ لے پر ابن سعد تو عراق دی گندم زیادہ دیر نہیں کھا سکنی نہیں کھا سکتی ابن سعد زیادہ دیر عراق دی گندم نہیں کھا سکیا چلا گیا حضرت صاحب مسئلہ سنیے جتھو بات شروع کر دی ہے تو میرے امام انہوں دے گھر مکے میں مدینے میں نہ رہن دیتا گیا تو میرے امام بعد روایات کہ رجب دی 28 بعد روایات شبان دی 2 یا 3 میرے امام نے مدینہ شریف چھوڑیا ہے اور آپ مسلسل سفر کردیا ہویا 5 یا 7 دن ویچ پہلی منزل آپ نے ذوالحلیفہ تے کیتی ہے کہ رسول اللہ دی سنت امام پاک آج انہوں نے حاجی جان تو ذوالحلیفہ تے ہی جا کے احرام بن کے مکہ شریف میں جا دے آپ ذوالحلیفہ تو ہوندے ہویا جڑا پرانا راہ ابوا اسفان اور اس جگہ تو گزر دیا ہویا جوفا تو آپ وارد مکہ ہوئے مکے دے لوگاں نو پتہ چلیا کہ امام تشریف لے آئے تو مکے دے لوگ باہر تشریف لے آئے حاجی تشریف لے آ رہے سن کچھ ویسے مکے والے سن جدو امام پاک دی آمد دی خبر ہوئی تو مکے دے لوگ مکہ شریف تو باہر آ کے امام دا استقبال کرن لگا میرے امام پاک نے کعبہ شریف دا طواف کیتا عمرہ ادا کیتا اور لوگ 3 رات امام دی بارگاہ وچوں حاضریاں دے شعبان رمضان شوال ذیقعد امام نے 4 مہینے تے کچھ دن قیام فرمایا مکہ دے اندر روایات میں لکھا ہے کہ آپ کو خبر ملی کہ مکے آ گئے اور وہ آپ کو ایتھے شہید کرنا چاہتے وہ امام پاک نے فرمایا کہ میرے نانا جان نے میں نے خبر دیتی تھی کہ ایک دمبا سین کعبہ وچ قربان کیتا جائے گا وہ میں وہ نہیں بعد وچ عبداللہ ابن زبیر اتھے شہید ہوئے جو حضور نے خبر دیتی سی وہ سچ ہوئی آپ نے فرمایا میں وہ نہیں لوگ حج کرن آ رہے سن امام پاک نے اپنی حج دا ارادہ ترک فرما دیتا اور میرے مولا حسین اپنے چرن تو پہلا حضرت مسلم بن عقیل یہ آپ دے چاچے دے بیٹے ہیں پتریر لگ گئے اپنا امبیسیڈر تے سفیر بنا کے فرمایا جاؤ کوفے دے حالات دا جائزہ لو پھر میں نو خبر دے آجے حالات کیسے نے پھر میں آ جاواں گا وہ تو کوفے والے آن دے خط پہ در پہ جوک در جوک ایک خط تڑا ہوں گا تو پچھو دوجہ آ جاندہ ہے تانا پدیا سارے کوفے والے کوفے دے اندر ایک جگہ تے کٹھے ہوئے اور کٹھے ہو کے یہ مشورہ کیتا کہ ایسے یزید نو امام نہیں مننا ان دی بیعت نہیں کرنی امام حسین ساڈے امام نے انہوں نے بلاؤ جی کنفرم بات کوفے والیاں دے خط امام نے کربلا میں سنبھال کے انہوں نے بکھائے سن کہے تو اڈے لکھے خط سلیمان بن سرد خزائی اس بندے دے گھر اجلاس ہویا ہے کوفے والیاں نے مشترکہ خط لے کے اتے سین کیتے بعد وچ پھر انفرادی خط بھی بندیاں لکھے کہ سر اسی اپنی طرف تو انہوں خط پہ لکھنے ہیں تسی سارے تشریف لے آؤ بلکہ عبارت بھی خط دی بعد مقامات تے میری نظر تو گزری ہے کہ
این اریزہ ایس بخدمت حسین ابن علی از فدویانو مخلصانو شیان علی ابن ابی طالب. اے خط علی پاک دے منن والیاں دی طرفوں حسین پاک دی بارگاہ کہ سرکار جلدی جلدی آؤ جلدی آؤ جلدی آؤ. امام علی مقام امام حسین نے خط دیکھ کے بھی خود نہیں ارادہ کیا. مسلم میں نقیل نے فرمایا جاؤ تسی پتہ کرو. حضرت مسلم کوفہ تشریف لے آئے. 40,000 بندے نے بیعت کر لئی. انشاءاللہ انج دے مرید نہ ہوں بعد بندے مرید ہو کہ پیران لین کو لا چھڑ. بھائی سمجھ آئیے 40,000 بندہ بیعت ہو گیا. حضرت مسلم بن عقیل نے خط لکھ دیتا کہ سرکار 40,000 بندہ تھے میرا ہوں دیا بیعت ہو گیا. اب یقین کرو میں کتابیں پڑھیا ہے. جس دن ابن زیاد نے دھمکی دیتی ہے ہوں میں مثال سیاسی نہیں دیندہ. جس دن اس دھمکی دیتی ہے نا میں ویکھنا ہے کیڑا امام دے نال ہے. امام نیت کیتی ہے تو سارے مگر کھڑے ہیں. جدو سلام پھیریا نے تو جتیاں پہیاں آئیں مرید کوئی نہ جتیاں لا چھڑیاں نے وہ بھی کوئی نہ نے پائیاں. بھیڑ جو انہا بھاج کے نکلے. عزیزہ نے من آپ نے خط لکھیا مولا جب حالات بڑے سازگار نے میرے امام نے تیاری فرما لی. جلیل القدر صحابہ روک دے رہے مولا کوفے نہ آ جاؤ. کوفی لا یوفی انہیں توڑے والد نال وفا نہ کیتی توڑے برا حسن نال وفا نہ کیتی. کوفے آڑے آنچ وفا کوئی نہ بڑے بد عہد ہے. میں ممبر تے بیٹھا میں کوفے گیا بالکل یہ تو میں اپنی گل پہ میں کوفے جدو گیا نا اسی ایک ریڑی آڑے نال وہ جڑے ہوندے نا اون دے نال گل مکائی با ساڈا سامان اڈے تے چھڈیا. ہو سکے جی اتنے لواں گا ٹھیک گل مک گئی. اسی سامان اتنے چ دریا جدو اتنے جا کے لایا ہو سکیا اس روزے والے دا میرے سامنے ہے تو میں ہاتھ پیا کرنا میں انہیں نہیں مکایا. میں انتے بڑا غصہ چڑھ گیا تو میرے نال ایک بندہ سیانا بندہ زمیندار آ سیانا ہو سکے شاہ جی ان آگے بھی تواڈے نال انجی کیتا ہن بھی انجی کرنا ہی نے جیڑا منگدا ہے دے کے جان چھڑاؤ. یہ پکے کھلون والے بندے ہی نے یعنی نسلاں دی وچ عادت جے بھی ہوندی مکایا اس ہو رہے اوتھے جا کے بدل گیا مزاج ہوندا ہے. اے تواڈی شہر منڈی دی ہزاراں بندے میرے کول آندے پر یہ آج دے آئے جی میں تو مڑ بھی انہاں نال محبت ہی کرنا میں تے پیارے ہی لگدے. یقین کرو میں اپنی دل دی کیفیت میں تے شہر والے تے شہر دوویں چیزیں ہی پیاریاں لگدی. میں انہاں بارے کبھی نیگیٹو نہیں سوچی نہ میرے ذہن چلی آئی نہ میں کری سوچا. حضرت آؤ مختصر کریے بڑا وقت ہو گیا ہے. میرے مولا امام مسلم خط لکھیا امام حسین تیار ہو کے نکل پے. ادو یزید نو پتا چلیا کہ کوفے دے لوگ تے بدل کے بیعت بدل چکے. اس نے ابن زیاد بڑا شاطر سے اس نو گورنر بصرے دے تو وہ دی ڈیوٹی سے انہیں بصرے تو ڈیوٹی بدل کے کوفہ تے لا دی. انہیں رات نو منہ لپیٹیا تے کپڑے پائے جویں دے امام حسین پہندے آئے کیونکہ لوگ تے بیعت کر چکے ہیں بیعت بدل چکے ہیں. حجازی لباس پا کے رات دے اندھیرے چ منہ چھپا کے وہ آوے تے لوگ اٹھ کے آکھن السلام علیکہ یا ابن رسول اللہ اے رسول اللہ دے بیٹے سلام ہوئے. وہ چپ کر کے گزرتا گیا. جدو وہ گورنر ہاؤس گیا تو اس دروازے بند کر کے اندر گیا. سویرے لوگوں نے پتہ لگیا کہ وہ حسین نہیں یزید نے گورنر بدل دیتا ہے اور گورنر رما ابن زیاد آ گیا. اس نے ایک میٹنگ بلا لی. جتنے سر کردگاہ قبائل دے بندے ہیں انہوں نے اندر بلا لیا. اندر بلا کے انہیں کہا دروازہ بند کر. انہوں نے کہا یا میں تھوڑیاں دوڑا لینی ہیں تو یا انہیں اپنے جڑے بیعت کیتے ہیں انہوں نے آنکھوں چم کر کے اپنے گھراں ٹوٹ جانا. سیاستدان بندہ سی انہیں سیاست لڑائی. لوگاں حضرت مسلم بن عقیل دی بیعت توڑ دی. بیعت توڑ دی. تلاش شروع ہو گئی. مسلم بن عقیل نو تلاش کرو. عزیزاں نے دی وقار
حضرت مسلم بن عقیل دی تلاش شروع ہو گئی. ادھے میرے امام نکلے نے مکہ پاک چوں، لوگ حج کرن آ رہے نے، میرے امام حج بچان جا رہے نے. حج کرن جا رہے ہیں، امام حج بچان جا رہے ہیں. لوگ کعبہ دی زیارت کرن آ رہے ہیں، امام حرمت کعبہ بچان جا رہے ہیں. عزیزاں نے دی وقار میرے امام نکلے، منزلہ تے ہوندیاں گئیاں. ایک منزل فرزدق تمیمی، ایک بڑا معروف شاعر اور مداح اہل بیت ہے. یہ ذکر میں انشاءاللہ اگے جا کے امام زین العابدین دے تذکرے وچ کراں گا. فرزدق ملیا، میرے امام نے روکیا، فرمایا فرزدق دس کوفے دے کی حالات نے؟ انہیں دسیا مولا بڑے غلط حالات نے. کوفے والیاں دے دل تواڈے نال نے، تلواراں بنو امیہ دے نال نے. دل تواڈے نال نے تے تلواراں یزید دے نال نے. سرکار کوفے نہ جاوے اجے. فرمایا حالات کی نے؟ انہیں کہ سرکار میں مسلم بن عقیل دی لاش کٹے ہوئے سر والی کوفہ دے دروازے تے لٹکی ہوئی ویکھی. انہیں امام مسلم نو شہید کر کے تے انہاں دی لاش دروازے نہ لٹکا دی. عزیزاں نے محترم، واہ میرے مولا حسین تیری عظیمت، تیرے صدقے جاواں پہاڑ ورگے ارادے تو. یہ جملہ بول ہی امام حسین سکتے. آپ فرما دینے میرے بھرا دی گردن کٹی ہوئی ویکھیا، جھکی ہوئی تینوں ویکھی نا. جی نہیں سرکار کٹی ہوئی ویکھی ہے، جھکی ہوئی نہیں ویکھی. بس فرمایا کٹ جائے مگر جھکے نا. امام عالی مقام ٹردے ٹردے خیمیاں وچ آئے. حضرت مسلم بن عقیل دیاں دو شہزادیاں بیٹیاں وہ بھی نال سن. کیسی امام مسلم نو جا کے تے مل جان گیاں، وہ نال سن، وہ چلے گئے سن، باقی خاندان انہاں دا نال سی. دو بیٹیاں میرے مولا حسین خیمیاں وچ آئے، آ کے بچیاں دے سر تے پیار دیتا ہے. جدو سرکار پیار دیتا ادھر رون لگ پے نے، اکھاں چوں آنسو نے، آنسو آ جاندے، رحم ہوئے تے آنسو آ جاندے. البکاؤ من الرحم. بیٹیاں روندیاں نے تے پوچھدیاں نے چچا جی اج پیار بھی کر دیو تے روندے بھی ہو، میرے بابا جان دی خیر تے ہے نا؟ میرے ابا جان دی تے خیر ہے نا؟ عزیزاں نے دی وقار میرے مولا حسین نے سر تے ہاتھ دھریا اور فرمایا بیٹا اج تو بعد میں تہاڈا باپ، اج تو بعد علی اکبر تہاڈا بھرا ہے، اج تو بعد شہر والوں تہاڈی ماں ہے، ساڈے خاندان دا پہلا شہید تہاڈا بابا اللہ دی بارگاہ وچ پہنچ گیا ہے. میرے امام عالی مقام نکلے تو حضرت ہور پہلی شخصیت نے جڑے امام پاک نو یزید دے لشکر دی طرفوں ملے نے. پہلے اور کربلا تک لے کے گئے. ویسے ہور نے بھی مورخین لکھتے نے معتبر روایات ہے، امام پاک نے مشورہ دیتا سی کہ مولا اگے نہ جاؤ، حالات کوفے دے ٹھیک نہیں. عزیزم و محترم حضرات، انشاءاللہ اس تو کل میں اگے معروضات پیش کرانگا. امام پاک دا کربلا وچ ورود اور شہادت دا ذکر بھی کل انشاءاللہ ہوئے گا، اور شہادت بھی میں بیان کرانگا ایک شخصیت دی کل، اور کربلا وچ آپ دا ٹھہرنا نہیں بیان ہوئے گا. اللہ میری اور آپ دی حاضری کو الحمدللہ. صلاۃ والسلام علی سید الانبیاء. یا مولا سب سنگیاں دی حاضری کو بیٹھنا سننا محبت کرنا، آل رسول دا ذکر سننا، آل رسول دا ذکر وچ بہنا قبول فرما. سب ساتھیاں نو حضور دی اہل بیت دی محبت اور صحابہ دا ادب نصیب. صلی اللہ